اللہ وبرکاتہ الحمد للہ الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سونا لالے حلیماں دا سونا بالے حلیماں دا مکے دا یتیم آیا مکے دا یتیم آیا بن کے غم خار یتیماں دا سونا لالے حلیماں دا سونے جگ تے بہوں ویکھے ہن اس تو تھلے تھلے جس تھاں تے سونا جاوے ہوندی بلے بلے جس تھاں تے سونا جاوے ہوندی بلے بلے کرنا دید یدی کرنا دید یدی ہوندے یارو کم اے نصیباں دا سونا لالے حلیماں دا مٹھڑی بولی مشک پسینہ والضحا رخ سارے ختم نبوت والی رب نے سر تے رکھی دستارے مٹھڑی بولی مشک پسینہ والضحا رخ سارے ختم نبوت والی رب نے سر تے رکھی دستارے فلکاں تے رب سدیا فلکاں تے رب سدیا آجا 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 میرا سونا قریب آجا سونا لالے حلیماں دا نشرہ سینہ ہاتھ ید اللہ تاہا پاک پیشانی والضحا دا مکھڑا تک کے لک دا چن سمانی
نشرہ سینہ ہاتھ ید اللہ طٰہٰ پاک پیشانی والضحادہ مکھڑا تک کے لکدا چن اسمانی جس دن نام اندر جس دن نام اندر سونا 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 دسے جوڑا امیمان دا سونا لالے حلیمان دا مکے دا یتیم آیا مکے دا یتیم آیا بن کے بن کے بن کے غم خار یتیمان دا سونا لالے حلیمان دا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نال میں نا چیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی اور اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت تواڈی مسجد دے امام و خطیب محترم شیخ مولانا حافظ بنیامین عاصم صاحب حفظہ اللہ اور بالخصوص بھائی عتیق الرحمان صاحب اور انہاں دے کزن بھائی نفیس الرحمان صاحب جنہاں دی شادی دے موقع تے اج دا پروگرام درس قرآن و حدیث انعقاد پذیر ہے اللہ تعالیٰ کو دعا ہے کہ جڑے دو خاندان ملن لگے نے اللہ تعالیٰ انہاں نو شیطان دے شر تو خناس دیاں شرارتاں تو محفوظ فرمائے اور انہاں دونوں کرانیاں اندر اللہ تعالیٰ محبت اور الفت پیدا فرما دے برادر اصغر محترم بھائی عبدالعلیم مسروری صاحب بڑے حسن انداز نال گفتگو فرما رہے سن میرے بزرگوں اور میرے بھائیوں گل ذہن اندر رکھو ہر بندہ ایک خواہش رکھتا ہے کہ میری زندگی خوبصورت بن جائے خوشگوار ہوئے میری بیوی میرے نال اچھی زندگی گزارے اللہ مینوں اولاد دے وے تے وہ بھی اچھی اور فرما بردار ہوئے اللہ تعالیٰ میرے رشتہ داراں دے دل اندر بھی میرے بارے محبت پیدا کر دے لوگ میرا ادب اور احترام کرن اور بالخصوص میرے مالک و خالق میرے تے اپنی خاص رحمت فرما کے مینوں اپنے پیاریاں اندر اپنے محبوب لوگاں شامل کر لین اے ہر بندے دی خواہش ہر بندہ چاہتا ہے کہ میری دنیا آخرت بہتر بن جائے محترم بھائیو اگر اپنی دنیا آخرت نو بہتر بنانا چاہتے ہو اچھا بنانا چاہتے ہو زندگی پرسکون اور اطمینان والی گزارنا چاہتے ہو کہ زندہ رہو تے پھر بھی لوگ تواڈے نال محبت اور اس نے سلوک رکھن اور تسی فوت ہو جاؤ تے لوگ تانوں اچھے الفاظ وچ یاد کرن پھر نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت نو پڑھو اور آپ دے طریقے آپ دے اسوہ حسنہ دے مطابق اپنی زندگی نو بسر کرو اللہ تعالیٰ نے بہترین نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت نو ساڑھے واسطے مشعل راہ بڑھا کامیابی اور کامرانی دا بہترین اللہ تعالیٰ نے ذریعہ بنا دیا مگر افسوس دی بات یہ ہے
کہ اسی غیر مسلم لوگاں تو متاثر ہاں ہر معاملے اسی کوشش کرنے ہیں بھی اسی انہاں نو کاپی کریے ساڈا موقع خوشی دا آ جائے موقع غمی دا آ جائے اسی انہاں دے پیچھے بھجنے ہیں بھی وہ کی کر دے تسی دیکھ لو 95% ساڑیاں غمیاں اور خوشیاں تے جڑیاں رسومات نے وہ سکھاں اور ہندوان دی ٹول وجانا مہندی لانا کڑولیاں پرنا ساز اور میوزک دے پروگرام نچن اور ٹپن دے پروگرام شراب نوشی اور بڑے عجیب عجیب فان ایتھے تک اسی انہاں چیزاں راسک ہو گئے ہاں ساڑھے اندر یہ چیزاں اس قدر عام ہو گئی ہیں بھی اسی کوئی بندہ اگر کوئی نہ لے دے نا بھی یار یہ کام نہ کرو تو اسی کہنے لے تو نواں آ گیا ساڑھا پیو دادا ہے کام کرتا اور ساڑھا معاشرہ اس قدر گیا گزریا پیا ہے میرے تو بڑا میرا سکا بھائی اسی او دی برات لے کے گئے اسی ٹول نہ لے کے گئے تے میں جتھے وہ جڑی بچی بیاہ کے اسی لے آنی سی اللہ جاندہ ہے وہ دی والدہ نے سانو روک دیتا اور کیا بھی میں نکاح ہی نہیں دینا تو وجہ جی کہنے لگی تسی ٹول نہیں لے کے تسی فوتگی تے آئے ہو کہ تسی شادی کرن آئے ہو کی مطلب اکھے جی ٹول نہیں وجہ تے ساڑی تے توہین ہوگی اس قدر لوگ دین تو دور اور جہالتیں مارے پہنے ٹول تو بغیر شادی نہیں ہوتی ایک آدھی شادی ہے جی بینڈ باجہ تے آئی اور پھر ساڑھے لوگ مقابلے بازی کر دیں فلان دے پتر دی شادی ہوئی تے انہیں کنو منگایا سی اخی انہیں فلانے گلوکار نو منگایا سی تے روپیہ انہوں نے 3 لاکھ دیتا تے چوری صاحب اپنا ناک رکھنو چدراہٹ رکھنو کہندہ پھر آپاں فلانا بلانا ہے پاہاں 4 لاکھ لگے دین دے معاملے کدی اسی مقابلہ نہیں کیتا بھی یار فلان نے اللہ دے رستے چاہینا خرچ کیتا ہے تے اسی نہ کرنا فلان دے بیٹے 2 حافظ قرآن نے تے میرے 3 ہونے چاہیے دے اس معاملے چاہیے کدی نہیں شوق ذوق نہ لگے ودے جہالت اور گمراہی والے معاملات چاہیے ایک دوسرے تو اگے ہونے اسی رشتہ کرنا ہوئے نا جی بیٹی دا بیٹے دا اسی ویکھنا ہے بھی کوئی چودھری کرانا لبے کوئی ایسا کار لبے بھی سانو گڈی بھی لب جائے ایسا کار لبے بھی سانو جناب سارا کچھ ہی لبے جے بیٹی ویانی ہے تے پھر بھی چودھری ہونے چاہیے دینے جے بیٹا ویانا تے پھر بھی نواب ہونے چاہیے دینے دین دا پاواں الف تے بے بھی نہ دیو ایمانداری دی بات ہے اسی سلفی لوگ ہاں اسی بھی یہ چیزاں نہیں ویکھنے اے ضرور ویکھنے ہیں بھی منڈا نوکری چنگی لگیا کہ نہیں لگیا سرکاری جاب پہ ہو دی مکان کیسا بنے ہے انہیں کل زمین کنی ہے خاندان کیڑا ہے اچھا ویکھو اینا چیزاں گناہ نہیں مگر اصل جڑی بیس اور بنیاد ہے کہ دینداری ویکھو انہوں اسی ویکھ دیں کدی نہیں پوچھیا بھی یہ لڑکا نماز بھی پڑھ دا ہے کہ نہیں پڑھ دا عقیدہ توحید بھی اللہ نے انہوں عطا کیتا ہے کہ نہیں کیتا سی پوچھ دیں مگر ایسے لوگ ہے نے توڑے معاشرے اندر فیصلہ آباد اندر ایک بزرگ بڑے امیر ماشاءاللہ کروڑاں پتی آدمی تے میں نو ایک جمعے تو بعد میری دعوت کی تھی تے میں نو کہنے لگے مولانا بیٹی میری ماشاءاللہ جوان ہو گئی ہے تے حافظہ اور عالمہ ہے کروڑ پتی آدمی تے بیٹی حافظہ تے عالمہ ایتھے تے کروڑ پتیاں دیاں بیٹیاں جڑیاں نے ودے کپڑے پا کے بازاریں پھیر رہی ہوں اکھے میری بیٹی حافظہ تے عالمہ ہے ماشاءاللہ تو رشتہ اچھا لبو اپا بیٹی دا نکاح کر اور میرے ذہن اچھتے ہوئی سی نا بھی کروڑاں پتی آدمی کوئی دے لیول دے لبنا پینا میں او ذہن اچھ بھی کوئی اچھا کو بندہ ملیا تو ٹھیک ہفتے بعد میرے فون آ گیا جی آجو آج بیٹی دا ولیمہ ہے ماشاءاللہ تسی تشریف لے میں کہا تو کر لیا رشتہ کہتے نکاح بھی ہو گیا ولیمہ ہے میں گیا تو اتھے میں ویکھیا نا جڑے لڑکے نال نکاح کیتا وہ ایک عالم دین دا ڈرائیور تے میں کہا حاجی صاحب اے بندے نو میں جاننا ہے تے کل دا 3 مرلے دا مکان ہے فلاں آبادی
تے فلاں خطیب صاحب دا ڈرائیور ہے، غریب آدمی ہے، تے تسی اینو بیٹی دا رشتہ دیتا ہے؟ کہنے لگے جدا میں توانوں کیا سی اسی طرح اس عالم دین نو میں کیا سی جدے نالے ہوندا بھی بیٹی دا نکاح کرنا ہے۔ تو انہیں کہا جی صاحب اے میرے نال منڈا ہوندا ہے تے بندہ انتہائی شریف ہے، اچھا انسان ہے، تے تسی اگر کہو تے میں گل کر لینا۔ کہنے لگے میں انہوں کہا بھی بلاؤ میرے کول تے ذرا میں انہوں ایک دو گلاں پوچھنیاں نے، دے بٹھا تے میں کہا پھر تسی کی پوچھیا؟ کہنے لگا جی کو گل پوچھی کی پوچھیا؟ کہنے لگے میں بچے نو بٹھا کے پوچھیا پتر اے دس بھی صبح فجر دی نماز کنے منٹاں تے ہوئی؟ فجر دی نماز کنے منٹاں تے ہوئی؟ وہ کہنے لگا جی 4:20 تے ہوئی۔ کہنے میں سمجھ گیا بھی بچہ نمازی ہے، کہنے لگے آجو فلاں جمعے نو تسی آگے نکال ہے۔ انج بھی لوگ کر لیندے نے رشتے، انج بھی شادیاں ہو جاندیاں جے۔ جماعت الدعوہ دے امیر حافظ سعید صاحب اللہ تعالیٰ انہاں دی حفاظت فرمائے، ساڑھے تے ایتھے شادی ہوئے نا تے جناب جوان بیٹیاں جا مامے دے پتر دی شادی ہے تے مہینہ پہلے ہی اتھے جا، مہینہ پہلے کلا دیا جے کڑی نو ذرا کر دے کام کم ہوندے نے، نتیجہ کی نکلدا ہے بھی مہینے بعد ساڑی بھی کڑی نہیں لبدی۔ یہ حقیقت تے مبنی گلاں نے، مامے دے پتر دی شادی ہے تے مہینہ پہلے جوان کڑی بھیج دیتی اتھے، پتہ نہیں اتھے غیر محرم ہونگے، مامے دے پتر نہیں غیر محرم۔ حافظ سعید صاحب دے ماموں جی سن شیخ عبداللہ بہاول پوری رحمت اللہ علیہ، سکے ماموں سن، سکولوں کالج جو چھٹیاں ہوئیاں تے ماموں نو ملن چلے گئے۔ تو میں پڑھیا کتاب اندر تے حافظ عبداللہ بہاول پوری رحمت اللہ علیہ جڑے نے انہوں نے افغانستان جانا سی تبلیغی دورے تے، تو انہاں ویکھیا بھی یہ کی ہویا، میرے پتر بھی کوئی نہیں کار میرا، جوان بیٹیاں دو کار نے تے جوان پانجا بھی انہوں واپس بھی نہیں موڑ سکتا بھی فوری چلا جا تے میں بھی جانا ہے۔ سوچ سمجھ کے نا فیصلہ کیتا تے بلا کے حافظ سعید صاحب نو کہن لگے حافظ سعید تیرا نکاح نہ کر دیں؟ ماموں جی نکاح تو کرنا ہے پر کتنا قیمت؟ میریاں بیٹیاں جوان نے تیرا نکاح کرنا۔ ماموں جی گھر والےاں نو دسنا پوچھنا، کہن لگے میری ذمہ داری میں کر لاں گا سارے نال، تو اندر آ ذرا۔ اندر لے گئے اپنیاں دونوں بیٹیاں ایک نظر وکھائیاں ہونا، اے ویخ اے میریاں بیٹیاں تیریاں پہنا انہوں نے ایک باری ویخ لے، جیڑی تینوں پسند ہے میں او دے نال تیرا نکاح کر۔ حافظ صاحب نے کہہ دیتا بھی میں فلاں نال کرنا ہے۔ حافظ عبداللہ بہاول پوری رحمت اللہ علیہ نے اسے موقع تے مسجد اندر نماز تو بعد اپنی بیٹی تے اپنے پانجے دا نکاح پڑھا کے تو انہوں نے کہا لے ہن حافظ سعید تو کار سنبھال تے میں تقریر کرن چلا۔ انج بھی ہوندے نے رشتے، اسی لبنا ہے بھی جناب خاندان اچھا ہوئے، پیسے بہتے ہون، دین دا ککھ نہ پتا ہوئے، بندہ جاہل ہوئے، وہ آپ بھی جہنم دا بالن بنے تے ساڑی بیٹی نو بھی بنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مجلس دے اندر نے ایک عورت آئی، انہیں کہا اللہ رسول میں تو اڑنا نکاح کرنا چاہتا، اسی نکاح نو مشکل ہی بڑا کر دیتا ہے۔ اے بڑے بڑے غریب لوگاں دیاں بیٹیاں دے سرنچ چاندی اتر آئیے تو اڑیاں ڈیمانڈاں دی وجہ کر کے پلے کچھ نہیں رہ گیا انہاں دے، کتھوں دئیے انہاں سامان؟ اکھے جی ساڑھے منڈے نو 2 تولے دی سونی بھی 2 تولے سونے دی تسی مندری بھی پانی ہے۔ اچھا جڑا بندہ بازار کھڑوتا 10 روپیے منگے نا وہ منگتا ہے، تے ہے جڑا 2 تولے سونے دی انگوٹھی منگتا ہے اے منگتا نہیں؟ او تینوں بیٹی جوان پال پوس کے دے جاندہ ہے تے تو 2 تولے سونا بھی لینا ہو دیکھو، حالہ مرد تے سونا حرام ہے جی، مسلمان ہے نمازی ہے، سونے دی انگوٹھی بھی چاہی دی۔ نبی پاک دی مجلس سے چورت آئی، کہنے لگی اللہ دے رسول میں نکاح کرنا چاہنی ہے توڑے ناڑ۔ آپ نے فرمایا میں حاجت نہیں رکھدا۔ ایک نوجوان کھڑا اللہ دے نبی میرا نکاح کرا دے۔ اسلام اچ نکاح بڑا آسان ہے بھائی، اسی مشکل بنایا۔ اس عورت نے پوچھیا نکاح کرنا ہے دینا؟ انہیں کہا اللہ رسول تسی کہو تے میں کر لوں۔ آپ نے اس جوان نو کیا بھی انج کر جا کارتے کوئی چیز لے کے آ پھر انہوں حق مہر جوڑ دینا ہی نہ لیا۔ وہ گیا انہوں کوئی چیز نہیں لبی، واپس آ گیا اللہ نے بھی کچھ بھی نہیں۔
فرمایا جا اللہ دے بندے کوئی چاندی دا کوئی پتل دا مندری چھلا ہی لیا. واپس گیا وہ بھی نہیں لبیا. کہنے لگا اللہ دے نبی میرے کو کچھ نہیں. فرمایا قرآن پاک کچھ یاد ہے تینوں؟ ہاں جی اللہ دے نبی میں فلان صورت بھی یاد، فلان صورت بھی یاد، فلان صورت بھی یاد. فرمایا جا پھر آج تو بعد تیری بیوی ہے اس صورتیں نو یاد کرا دیں یہی تیرا حق مہر ہو جائے. انج بھی نکاح ہو جاندے. اسی نکاح نو اتنا مشکل بنایا ہے، زنا آسان ہو گیا ہے، نکاح مشکل ہو گیا ہے. بھائیو ضرورت ہے کہ نبی پاک دی سیرت نو اپنا توڑے دکھ دور ہو جان گے. زندگی بڑی خوبصورت توڑی بن جائے گی اگر تسی میرے نبی دیاں داواں اپنا. آؤ نبی پاک دی سیرت ایک حدیث میں تو سنانی ہے. آپ دیاں کچھ صفتاں اس حدیث اندر بیان ہوئیاں نے. اللہ کو دعا ہے کہ اللہ سانو عمل دیو دیتے توفیق عطا کرے. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے. اللہ رب العالمین فرما دینے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ فرما دینے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ. فرمایا تحقیق اسا اپنے بندیاں واسطے اپنے پیغمبر دی سیرت نو، اپنے پیغمبر دی طریقے نو اسوہ حسنہ بنا دیتا ہے، آئیڈیل بنا کے پیش کیتا ہے. تسی ایمان والے ہو زندگی انج گزارو جویں میرے پیغمبر نے گزاری ہے. اللہ اکبر. جویں میرے نبی دی سیرت ہے انج دی اپنی سیرت بنا لو، تسی کامیاب ہو جاؤ گے، تسی کامران ہو جاؤ گے. حضرات محترم کامیابی دی ضمانت میرے پیغمبر دا طریقہ ہے. حضرات محترم دنیا اور آخرت دے اندر کامیابی حاصل کرنے واسطے، اللہ نو راضی کرنے واسطے میرے پیغمبر دی سیرت اپنا لو، میرے نبی دا کردار اپنا لو. میرے نبی دی سیرت کتنی سونی ہے. آج تسی یہودیاں دے طریقیاں تے جاندے جے، عیسائیاں دے طریقیاں تے جاندے جے، سکھاں دے طریقیاں تے جاندے جے، ہندوان دے طریقیاں تے جاندے جے. آقا فرماندے نے جس بندے نے ساڈا طریقہ چھڑ کے غیران دا طریقہ اپنایا، یہود و نصارہ دا طریقہ اپنایا، اس بندے دا ساڈے نال کوئی تعلق نہیں. وہ بندہ ساڈے وچوں ہی نہیں، اس بندے نال ساڈا کوئی لین دین نہیں. اللہ اکبر. لہذا مسلمان بھائیو میرے نبی دا طریقہ اپناؤ. اللہ تعالیٰ نے میرے نبی نو ہر لحاظ دے نال کامل و اکمل بنایا ہے، اشرف و اعلیٰ بنایا ہے. میرے نبی نو اللہ تعالیٰ نے کردار دے لحاظ نال، گفتار دے لحاظ نال، شکل و عقل دے لحاظ نال ساریاں تو اعلیٰ تے عرفہ بنایا ہے. لہذا میرے پیغمبر دی سیرت نو اپنا لو، زندگی بڑی خوبصورت بن جائے گی، آخرت بڑی کامیابی والی بن جائے گی. ہن توجہ کریا جے صحیح بخاری اندر آندا ہے کتاب الایمان اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زوجہ محترمہ سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ بیان کر دیا نے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ تعالیٰ نے جدوں پہلی وحی نازل کی تھی. اللہ اکبر. غار اندر جناب جبرائیل امین علیہ السلام میرے پیغمبر تے وحی لے کے آئے. فرمایا اقرا بسم ربک الذی خلق. سونے آپ پڑھو اللہ دے نام تو آغاز کرو نا. جدوں پہلی وحی آئی نا تے اللہ دے نبی گھبرا گئے، میرے نبی پریشان ہو گئے. انج دا واقعہ بندے نال پیش آئے نا تے بندہ گھبرا جاندا ہے. پھر غار اندر میرے نبی کلے سن، اللہ دے نبی گھبرا گئے کہ میرے نبی اس واقعہ تو بعد گھر تشریف لے کر کے آئے.
اپنی زوجہ محترمہ سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نو کیا فرمایا؟ خدیجہ اللہ اکبر فرمایا جی سونیا میرے پیغمبر فرماتے نے زمیلونی دسرونی میرے اتے کمبل اوڑ دیو، میری طبیعت خراب ہے، میرے پیغمبر گھبرائے ہوئے نے، کمبل اوڑ دیتا گیا تے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دی طبیعت جدوں بہتر ہوئی، اللہ دے نبی دی طبیعت سنبھلی، میرے نبی بیدار ہوئے تے آقا فرماتے نے اپنی زوجہ محترمہ سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نو میرے پیغمبر نے سارا واقعہ بیان کیتا، فرمایا خدیجہ آج میرے نال اے واقعہ پیش آیا ہے، اے منظر پیش آیا ہے تے نال گھبراہٹ دی وجہ کر کے میرے پیغمبر نے گل کر دیتی ہے۔ آقا فرماندے نے خدیجہ مینوں تینج لگدا ہے جویں میں ہلاک ہو جاواں گا، مینوں میری جان دا ہی خطرہ بن گیا ہے، پتہ نہیں میرا کی بنے گا۔ تے سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے سونیاں کیوں گھبراندے ہو، کیوں پریشان ہوندے ہو؟ کلا واللہ لا یخزیک اللہ ابدا، فرمایا سونیاں اللہ دی قسم ہے اللہ تعالیٰ تانوں کدی ضائع نہیں کرے گا، اللہ تعالیٰ کدی تانوں شرمندہ نہیں کرے گا، تہاڈیاں صفتاں ہی بڑیاں سونیاں نے، تہاڈا کردار ہی بڑا اعلیٰ ہے، تہاڈا ویہار ہی بڑا سونا ہے، تہاڈا انداز ہی بڑا پیارا ہے، تسی انسان ہی بڑے خوبصورت ہو، تانوں اللہ تعالیٰ کدی ضائع نہیں کرے گا۔ حضرات محترم ایتھے روک کے میں دو گلاں تانوں سمجھانا چاہ رہا ہاں، اللہ اکبر سمجھو میری اس بات تے غور کریا جے، توجہ کریا جے۔ ایک گل میں اپنے نوجوان بھائیاں نو سمجھانی ہے اور دوسری گل میں خواتین نو سمجھانی ہے۔ اگر میریاں ماواں پیڑا میری گل سن رہی نے تے پلے بنیا جے، اگر نہیں تے میرے تسی جتنے مسلمان ویر بھائی آئے جے آج دا پیغام اپنیاں بیٹیاں نو ضرور سنایا جے، اپنیاں بیویاں اپنیاں ماواں نو اپنیاں بہناں نو ضرور پیغام پہنچایا جے۔ اللہ اکبر حضرات محترم جڑے نوجوان کہندے نے مولانا میری بیوی میری بڑی نافرمان ہے، میری بیوی میرے نال محبت نہیں کردی، میری بیوی میرے نال جڑا محبت دے بول نہیں بول دی، میری بیوی میری بڑی نہ شکری عورت ہے، کدی میرے نال پیار نہیں جتایا، کدی مینوں دلاسا نہیں دیتا، بلکہ نہ شکریاں ہی کردی رہندی ہے، میریاں غیبتاں ہی کردی رہندی ہے، میریاں چگلیاں ہی کردی رہندی ہے، میرے تے کدی راضی نہیں ہوئی۔ اس بھائی واسطے میرا ایک پیغام ہے، سب تو پہلے سونیا آپ نو درست کر، اللہ انہوں ہدایت دے چھڑے گا، درست کی میں کرنا ہے، میرے نبی دا طریقہ اپنا، اللہ دے رسول دی سیرت نو سامنے رکھ، بندہ ایمان والا ہوئے اور بندہ حقوق دی پاسداری کرنے والا ہوئے، بندہ اپنے بیوی بچیاں دے حقوق دا خیال رکھن والا ہوئے نا، تے اللہ تعالیٰ اپنی رحمت دے نال بیوی دے دل اندر محبت پیدا کر دیں دے نے۔ میرے نبی اپنی بیوی دا خیال رکھن والے، میرے نبی اپنے بچیاں دے حقوق دی پاسداری کرنے والے، اللہ اکبر تے بدلے دے اندر پتہ ہے وفا پہ لب دیجے۔ سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے نبی تے مصیبت دا وقت یعنی میرے نبی پریشان نے تے ماں جی دلا سے دین دیاں پئیاں نے، محبت دے بول بول دیاں پئیاں نے۔ پتہ لگا بندہ آپ کردار دا چنگا ہوئے، بیوی بچیاں نال چنگا سلوک کردا ہوئے تے پھر بیوی چنگے بول بول دی، تو جدو بندہ اپنی بیوی نال اس نے سلوک ہی نہ رکھے، آپ پاوے 10-10 ہزار دا سوٹ تے انہوں لے کے دے 1000 دا تے پھر انہیں توڑے شکوے ہی کرنے۔ آپ جا کے ہوٹلاں تے 5-5 ہزار دی کڑائی بنا کے کھاؤ تے گھر سبزی دے پیسے بھی نہ دیو تے پھر انہیں توڑوں ہار پانے نے گالے چ۔ اے توڑی بیوی دا حق ہے، اے یاد رکھو جدوں توڑی کوئی عورت توڑے نکاح چاہ گی حق مہر تو بعد او دا پہلا حق پتہ کی جیویں دا آپ کھانا ہے اونج دا انہوں بھی کھوانا ہے۔ اے نہیں بھی آپ موجہ مار بار جو مرضی کرتے کار دیواری نہیں، میرے کل تو شے ہی کوئی نہیں۔ جیویں دا آپ لباس پانا ہے انج دا قیمتی بیوی نو ہی پوانا ہے، توڑی بیوی دا حق ہے۔ تے پھر جدوں کو مسئلہ بن جائے گھر دے اندر کوئی نکی جی نکا موٹا کوئی او دے کولوں بعض دفعہ کوئی مسٹیک ہو جائے تے پھر انہاں خاندان بھی نہیں پڑن لگ جانا۔ او تو ہے ہی فلان نسل دی، تو ہے ہی گندی نسل دی، تو فلانے نہ خاندان دی ہے، تو انج ہے، تو تیری ماں انج دی، تیرا باپ انج دا۔ نبی پاک نے فرمایا اے بھی تہاڈی بیوی دا حق ہے، غصے چاہ کے او دے نسب نو تانا نہ ماریا۔
480 دے باسیو عورت وقت دی شہزادی ہوئے اپنے خامند دے نال چوپڑی چ رہ کے بھی گزارا کر لیندی ہے۔ عورت بکرا کھان دی عادی ہوئے اپنے خامند نال سبز مرچاں کھا کے گزارا کر لیندی ہے، پر دنیا دی کوئی عورت اپنے ماں باپ دے اپنے پراواں دی توہین کدی برداشت نہیں کرتی۔ ساڈے گھراں وچ فساد اس گل دے نے، اسی نکی نمک مرچ دا بھی کاٹا وادا ہے تے اسی کہنے تو فلانی ماں دی، تو فلانے خاندان دی، تے جدوں انج دے جملے بولنے نے تو انہیں ہار پانے تانوں، انہیں پھر تواڈے شکوے ہی کرنے نے، گلے ہی کرنے نے، انہیں بدتمیز ہی بننا تواڈے سامنے۔ پھر سب تو پہلے میرے مسلمان بھائیو اپنا کردار ویار چنگا بڑھاؤ، اپنی بیوی نال اس نے سلوک کرنے والے بن جاؤ، اپنی زوجہ جناب دے حقوق دی پاسداری کرو، اللہ اکبر، محبت نال پیش آؤ، درگزر کرنے والے بن جاؤ، بیوی تواڈے نال محبت دے بول بولے گی، زندگی تواڈی خوبصورت بن جائے گی، خوشگوار بن جائے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زوجہ محترمہ میرے نبی نو محبت دے بول پیاں سنا دیا نے۔ اور اگلی گل خواتین واسطے اللہ اکبر، زندگی دے اندر نشیب و فراز ہوندے رہندے نے، کدی دن چنگے آ گئے تے کدی ماڑے آ گئے۔ اگر میری ماں بہنوں سن رہیاں جے تے ایویں شکوے نہ کریا کرو، اپنے شوہر دے گلے نہ کریا کر۔ بڑی جناب اے وی بیماری ہے ساڈیاں عورتاں دے اندر، اپنیاں بیٹیاں بہناں نو درس دیا کرو، سمجھایا کرو، ایسا شکری نہ کریا کرن۔ ساری زندگی انہیں کما کما کے لیا کے کھلایا تے کہندی لے ایک دن اوکھا آ گیا، ایک دن چنگا کھانا نہ بنیا، چنگا سوٹ لے کے نہ دے سکیا، لو مینوں تیرے گھروں لبیا ہی کچھ نہیں، میں تے برباد ہوگی تے نال شادی کر کے، پتہ نہیں میرے ماپیاں تیرے چ کی ویکھ لیا سی، نہ شکری تے اتر آئی، گلیاں تے اتر آئی۔ نہ میری بہنا، نہ شکری عورت جہنم دا بالن بنے گی۔ اپنے خاوند دی نہ شکری نہ کریا کر، دن بدل جان گے، کوئی گل نہیں، جے پہلے نہیں رہتے نہ بھی ٹور جانا ہے، اللہ دن بدل دے رہندے نے مشکل وقت اندر۔ اور ویسے بھی سیانے بندے بیٹھے ہو، اللہ اکبر، چنگا ساتھی ہو ہوندا ہے جڑا مصیبت دے وقت نال کھڑا ہوئے، چنگا رفیق سفر ہو ہوندا ہے جڑا مصیبت دے وقت بھی نال۔ جدوں بندے کو عیش و آرام اور پیسے دی ریل پیل ہوئے تے اودوں تے ہر بندہ ہی بندے دے نال کھڑا ہو جاندا ہے، اللہ اکبر۔ تے جدوں بندہ ٹال جائے نا، جدوں بندے کول جائیداداں مک جان تے دکھ دا وقت آ جائے، اودوں بڑے بڑے چھڑ جاندے نے۔ روگاں وچوں روگ برا جس دا نام غریبی، اودوں چھڑ کے ٹر جاندے نے رشتے دار قریبی۔ جدوں بندے تے اوکھا وقت آ جائے اودوں لوگ چھڑ ہی جایا کردے نے، تے چنگا رفیق سفر ہو ہوندا ہے جڑا دکھ دے ویلے بھی نال کھڑا ہے۔ میری بہنا، میری بیٹی، میری ماں، اللہ اکبر، جدوں تیرے خاوند تے مشکل وقت آ جائے تے میری بہنا گل سننا، اپنے خاوند دی تابعداری کریا کر، انہوں کہے کوئی گل نہیں میرے سر دے تاج، دن اوکھے آگے نے ٹور جان گے، اللہ بدل چھڑے گا، اللہ کو دعا کرنے ہاں، اللہ اپنی رحمت کر چھڑے گا، تسی گھبرانا نہیں، تسی پریشان۔ چنگی جڑی عورت ہوندی ہے، سیانی جڑی عورت ہوندی ہے، جڑی خاندانی ہوندی ہے، جڑی چنگی ماں دی بیٹی ہوندی ہے، چنگے باپ دی اولاد ہوندی ہے، وہ مصیبت دے وقت اپنے خاوند نو دلاسے دیندی ہے۔ اے ویکھو سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ، حالاں مکے دی شہزادی ہے، بڑیاں دولتاں اللہ نے عطا کیتیاں ہوئیاں نے۔ جدوں نکاح ہویا نا سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دے نال میرے پیغمبر دا، تے میرے نبی بیٹھے نے پریشان، ماں جی سیدہ امی خدیجہ رضی اللہ تعالی عنہ پوچھدیاں نے سونیا کیا تسی میرے نال نکاح کر کے راضی نہیں؟ آقا فرماندے نے خدیجہ میں راضی ہاں تے نال نکاح کر کے، مگر میں سوچدا پیا ماں تو بڑی امیر عورت ہے، بڑی حسین و جمیل عورت ہے، مکے دا ہر چودھری تیرے نال نکاح دا خواہش مند سی، تے میں سوچی پہ گیا ماں تیرے کول دولتاں بڑیاں تے میرے کول دولتاں کوئی نہیں، مینوں دولتاں نال پیار بھی کوئی نہیں، اللہ اکبر تیرا میرا نبھا بڑا اوکھا ہوئے گا، تو دولتاں والی تے میں غریب آدمی، میرے کول پیسے جائیداداں کوئی نہیں، اللہ اکبر انی گل کیتی ہے تے سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرماندی نے سونیا اے کیڑی گل ہوئی؟ جدوں خدیجہ آئی تواڈے نکاح اندر گئی ہے، ہن خدیجہ دیاں دولتاں کوئی پیچھے رہ گئیاں نے، سونیا اج تو بعد خدیجہ بھی
تواڈی ہے تے ختیجہ دیاں دولتاں وی تواڈیاں نے جو اللہ نے دیتا ہے سب کچھ تواڈا ہے جدوں تانوں مانی اپنا سردار لیا ہے جدوں تانوں مانی سر دا سائیں لیا ہے جدوں تانوں نکاح کر کے تانوں اپنی زندگی دا ساتھی بنا لیا ہے تے پھر کوئی اے گلاں پیچھے تے نہیں رہ گئیاں سونیا جویں جویں تہاڈا آرڈر ہونا ہے نا اوویں اوویں میں کردیاں جانا ہے اللہ اکبر میرے نبی دا سینہ ٹھار دیتا بیوی نے اللہ اکبر بیوی بھی ہووے تے انج دی ہوئے میری ماں بہن کردار اپنا نہیں نبی پاک دیاں بیویاں دا کردار اپنا نہیں میرے نبی دیاں بیٹیاں دا کردار اپنا ایتے ساڑیاں بیویاں کہن لگ پہنے اللہ میں تے چودھریاں دی اولاد میں بی اے قابلی کیتا ہے تو تیریاں روٹیاں پکان واسطے تھوڑی کیتا ہے میں ایف اے قابلی کیتا ہے میں کوئی تیرے کپڑے تون واسطے تے نہیں کیتا میری بہنہ یہ گلہ نہ کریا کر ٹھیک ہے تو ایف اے بی اے کیتا ہے بی ایڈ کیتا ہے اللہ تعالیٰ تینوں تعلیم عطا کیتی ہے تو اچھے خاندان دی ہوئیں گی مگر کی کرام تیرے خاندان نو ایتے تے میرے نبی آخر الزمان پیغمبر اللہ دے محبوب نبی دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ جنتی عورتان دی سردار سیدہ فاطمہ میرے نبی دے جناب داماد جناب علی المرتضی اپنے خامن دے کپڑے آپ تویا کر دیاں سن کھانا آپ بنا کے دیا کر دیاں سن اللہ اکبر کردار اپناؤ میرے پیغمبر دیاں بیٹیاں دا کردار اپناؤ میرے نبی دیاں بیویاں دا امی خدیجہ الکبریٰ ویکھیا میرے نبی پریشان نے تے فرمان دیاں نے کلا واللہ لا یخزیک اللہ عبدا اللہ دے نبی سونیا اللہ دی قسمیں اللہ تعالیٰ تو انہوں کدیں ضائع نہیں کرے گا تو آڈے رنگے عظیم لوگانوں اللہ تعالیٰ شرمندہ نہیں کریا کردہ محبت دے بول بولے تے میرے نبی نو دلاسا دیتا ہے اللہ اکبر کون ماں جی امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ ہمیں کیوں نہ محبت دیکھ ترانہ تو انہوں سنا ماں اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خانی اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خانی زوجہ مصطفیٰ کی حسنین کی ہے نانی اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خانی میرے نبی کے گھر کا سنگار بن گئی ہے غم خار کے لیے بھی غم خار بن گئی ہے غم بانٹتی ہے اس کے وہ جو دین کا ہے بانی اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خانی میرے نبی کے لب کی مسکان بن گئی ہے تسکین مصطفیٰ کا سامان بن گئی ہے شرم و حیا کی ملکہ ملک وفا کی رانی اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خانی اللہ اکبر اس موقع تے ماں جی امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے میرے نبی دیاں 5 صفتاں بیان کیتیاں نے فرمایا سونے اللہ تنوں کدی ضائع نہیں کرے گا تہاڈے اندر اے صفتاں پائیاں جاندیاں نے 2 گلاں دے نشین رکھو اے صفتاں اعلان نبوت تو پہلے پائیاں جاندیاں سن میرے نبی ہے جڑیاں صفتاں ماں جی نے بیان کیتیاں نا اعلان نبوت تو پہلے میرے نبی پائیاں جاندیاں سن اور دوسری گل دے وچ اے جے سنن والی قابل غور گل جے جیڑے بندے چاہے صفتاں پائیاں جان اللہ اس بندے نو کدی برباد نہیں کر دے اے صفتاں سن لون میرے نبی کیڑیاں سن جیڑے بندے اے کوالٹیاں پائیاں جاندیاں نے صفتاں پائیاں جاندیاں نے او بندہ دنیا آخرت وچ رسوا نہیں ہوئے گا
میرے نبی دی حدیث تو معلوم ہوندہ پہ اللہ اکبر حضرت محترم ماں جی سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ فرما دیا نے سونیا اللہ تنو کدی ضائع نہیں کرے گا کیونکہ توڑیاں صفتہ نے پہلی صفت فرمایا انکا لتصل الرحم فرمایا سونیا توڑی اندر بڑی سونی صفتیں وے تسی رحم دل انسان ہو یعنی صلہ رحمی کرنے والے ہو لوگاں محبتاں ونڈن نالے ہو رشتہ داریاں جوڑن نالے صلہ رحمی کرنے والے میرا پیغمبر صلہ رحمی کرنے والا سی تسی بھی صلہ رحمی کرنے والے بن جو اللہ تنو کدی ضائع نہیں کرے گا اللہ تنو کدی شرمندہ نہیں کرے گا تہاڈی زندگی خوبصورت بن جائے گی صلہ رحمی دا مطلب پتہ ہے کی ہے اللہ اکبر اے صلہ رحمی جڑا لفظ ہے اے رحم دے وچوں نکالیا گیا ہے تے رحم ماں دا جڑا رحم ہے نا اللہ اکبر اصل دے اندر صلہ رحمی دا مطلب اے وے کہ جناب ماں دے رحم دے جڑے رشتے نے انہاں نال خصوصی محبت کریا کرو پیار کریا کرو اپنے پراواں دے نال ناتے نہ توڑیا کر اپنیاں بہناں نو تھکے نہ ماریا کر ایتھے جناب جوان دی شادی ہو گئی اپنے پراواں نال سلام لینا ہی چھڑ گیا شادی ہو گئی اپنیاں بہناں نو اپنے گھروں آن تو روک دیتا کا دے لئی میری بیوی نو چنگا نہیں لگدا میری بیوی دی ڈیمانڈ ہے اے نا میرے مسلمان بھائی صلہ رحمیاں کریا کر اپنیاں بہناں دے حق نہ ماریا کر اپنیاں بیٹیاں دے حق نہ ماریا کر صلہ رحمی کرنے والے بن جو رشتہ داریاں نو جوڑیا کرو توڑیا نہ کرو یاد رکھو جڑا بندہ صلہ رحمی نو توڑ دیندہ ہے اللہ تعالیٰ اس بندے نو اپنی رحمت نو توڑ دیندہ ہے جڑا بندہ قطع رحمی کردہ ہے وہ بندہ جنت وچ نہیں جائے گا جڑا بندہ قطع رحمی کردہ ہے اس بندے دیاں نمازاں ضائع نے حجاں ضائع نے زکاتاں ضائع نے صلہ رحمی کرنے والے بن جو یعنی رشتہ داریاں جوڑیا کرو ساڑیاں شادیاں تے سب تو بڑا مسئلہ یہ ہوندہ ہے اللہ اکبر چاچو جی کہندے نے میں نہیں آنا تواڈی شادی تے کیا دے لئی اگے میری ناراضگی ہے تواڈے نال میری گل نہیں منی گئی فلاں ناراض ہے پھپھو ناراض ہے خالہ ناراض ہے نہ میرے مسلمان بھائیو میریو بہنو صلہ رحمی کریا کرو غمیاں خوشیاں دے موقعاں تے ایویں لڑائیاں نہ پا کے بہ جایا کرو فساد نہ بنا کے بہ جایا کرو صلہ رحمیاں کرنے والے بن جو رشتہ داریاں نو جوڑن والے بن جو اللہ اکبر ذات محترم اللہ فرماندے نے صلہ رحمی دے متعلق اللہ دا وعدہ ہے صلہ رحمی دے نال صلہ رحمی گل سن اللہ اکبر جڑا بندہ تینو جوڑے گا میں انہوں جوڑ چھڑاں گا اپنی رحمت دے نال تے جڑا بندہ تینو توڑے گا میں اپنی رحمت نال اس بندے نو توڑ چھڑاں گا صلہ رحمی کریا کر اللہ تینو ضائع نہیں کرے گا حضرات محترم صلہ رحمی ماں دے رحم دے رشتیاں دے نال اسی تے سکیاں بہناں دیاں جائیداداں کھا جانے ہاں اپنیاں بیٹیاں دیاں جائیداداں کھا جانے ہاں وٹ بننے دی لڑائی تے سکے پراب دے قتل دا منصوبہ بنان لگ پینے ہاں بس دنیا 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 فلاں زمین میری اے پچھلے دنوں دے اندر اے تواڈے تاندلیاں والا دے علاقے اندر ایک پنڈ سڑیے اوتھے سکے پرا نے 2 کنال زمین دی خاطر اپنے سکے چھوٹے پرا دی چھاتی اندر 5 گولیاں مار کے بندہ مار چھڑیا ہے اے 2 کنالاں مینوں چاہیدیاں نے اوے 2 کنالاں دی خاطر سکے پرا مار دیندے ہو ایڈے سنگ دے لوئے پہ جے اللہ اکبر ڈیرہ غازی خان دے اندر قاری عبدالرحیم کلیم حفظہ اللہ دعا کرو اللہ انہوں صحت عطا کرے پچھلے دن اندر ایک حادثے دا شکار ہو گئے اللہ اکبر ساری زندگی اللہ دا قرآن سنان والا اللہ دا ولی حضرات محترم گل سنا رہے سن کہنے لگے میں اپنا جناب ڈیرہ غازی خان مرکز توحید دے جناب اپنے مدرسے دے دروازے گیٹتے آیا ہاں ایک عورت روندی جہاری بازار اندر تے میں کیا بیٹی میری بہنہ کی گل ہے تینوں تے کہنے لگی مولانا استاد جی گل سلچے میرا خامد فوت ہو گئے میرے بچے چھوٹے چھوٹے نے تے میرے سسرال والے اور میرے بچیاں مینوں آکھے ہیں اللہ اکبر جا اپنے بھائی دے کول تے انہوں جا کے کہہ جائیداد وچوں جڑا تیرا حصہ بندا او تینوں دے وے تاکہ اسی چھوٹا موٹا کاروبار کر لیے تے حالات بہتر ہو جان میرا ہن کمان والا کوئی نہیں تے میری سس وی گلاں سناندی ہے تے میرے بچے چھوٹے چھوٹے نے میں پریشان ہاں دل نہیں سی کردا پرا کول مطالبہ کرا
بکرا مجبور ہو کے چلی گئیاں پرا دے دروازے تے ابا جی فوت ہو گئے امی فوت ہو گئی تے میں پرا نو جا کے آکھیا ویریا آج آئیاں تیرے دروازے تے دل نہیں سی کردا پر مجبوریاں لے آئیاں مینوں تیرے دروازے تے قرضہ نہیں منگنا چاہندی تیرے کولوں میرے ویریا جڑا مینوں جائیداد وچوں 2-4 مرلیاں دا حصہ آندا ہے اگر تو مینوں دے دیویں نا میرا حق بھی بندا اگر مینوں دے دیویں تے میں پتراں نوں چھوٹا جا کاروبار بنا دیواں میں اپنا کوئی روزگار دا سسٹم چلا لاواں میرا خامن فوت ہو گیا ہے تے میرے پرا مینوں تکا مار کے گھروں باہر کڈ دتا ہے جا چلی جا دفع ہو جا ابا مر گیا تے ہن تینوں جائیداداں دی پے گئی مینوں کنا کمال دے کے گیا ہے اج تو بعد میرے گھر آن دی لوڑ ہی کوئی نہیں میرے دلیل تے تو قدم نہیں رکھنا تاں پی روندی جانی ہاں میں کی جواب دینا اپنے بچیاں نوں جا کے میری ساس تے پہلے ہی بڑیاں گلاں سنائیاں سن ہن میں جا کے کی کراں گی قاری صاحب آندے نے صبح اس عورت دی وفات دا اعلان ہو گیا مسجد اندر عورت فوت ہو گئی ہے دنیا چھڑ کے چلی گئی ہے تے میں پتہ کرایا جدوں گھر گئی ہے نا تے بچے کہن امی کی فیصلہ کر کے آئی ہیں انہاں دتی ہے جائیداد کے نہیں دتی تے ساس آکھیا انہاں کتھوں اینوں دینی سی ایدی بوتھی ایدی شکل ہی دسدی پئی ہے اینوں اگلیاں تکے مار کے کٹ دیتا ہے ایندے پلے ہی کچھ نہیں باپ مر گیا دا ایدے نالوں میرے پتر نالوں بہتر سی اے مر جاندی تے ساڈی جان چھٹ جاندی اونے گلاں سنائیاں او دے کول برداشت نہیں ہویا تے کہن لگی انج کر یا تے پھر سویرے جا کے عدالت وچ پرا تے کیس کر دے تے او دے کلیجے نوں روگ پے گیا ابا کوئی نہیں میری امی کوئی نہیں میرا پرا میرے سر تے میں پرا تے کیس کراں جائیداد دی خاطر مینوں گوارا نہیں اونے کوئی چیز کھا کے اپنی جان ہی دے دیتی ہے میں مر جانی انہاں دے رولے مک جان گے اوے ظالماں 2 مرلیاں دی خاطر سکی پین مار لئیے اوے 2 مرلیاں دی خاطر پیناں نوں تکے مارن لگ پیندے ہو اللہ دیو بندے ہو قطع رحمی کرن والا بندہ کدی جنت وچ نہیں جائے گا ایمانداری نال دسو یار اگر ایک بلی نوں مارن والی عورت جہنم دا بالن بن گئی تے جڑا سکی پین دا مال کھا جائے اے دا کی بنے گا جڑا اپنی بیٹی دا ہی مال کھا جائے اے دا کی بنے گا لہذا صلہ رحمی کریا کرو میرے پیغمبر صلہ رحمی کرنے والے اور گل ایک اور توجہ نال سنیا جے اسی ذہن بنایا ہویا ہے لو جی اگر ساڈے نال کوئی سلام لوے گا تے اسی لواں گے مولوی جی تہاڈی گل ٹھیک ہے پر ساڈی عزت نہیں کردا تے اسی کیوں کریے ساڈے نال تعلق کوئی نہیں رکھدا تے اسی کیوں رکھیے او اپنے گھر چودھری ہوئے گا اسی اپنے گھر چودھریاں اوے اللہ دیا بندیا صلہ رحمی دا مطلب تے معنی مفہوم ہی کوئی نہیں ہے اگر دونوں ہی بندے آکڑ جان گے تے پھر کتھوں رشتے قائم رہن گے وہ اللہ دیا بندیا بعض دفعہ تو جھک جایا کر یعنی دل نرم کر لیا کر بعض دفعہ اگلا دل نرم کر لے انجی تے زندگی دے معاملات چل دینے اسی مقابلے بازیاں کدے نال مقابلہ سکے بھرا نال مقابلہ کدے نال مقابلہ بہن نال مقابلہ کدے نال مقابلہ اپنے سکے باپ نال ہی مقابلہ کدے نال مقابلہ اپنے جناب چاچے تائیں مامے نال ہی مقابلہ اپنی نا کچی رکھنی ہے تو انہوں برباد کرنا ہے نا مسلمان بھائیو مسلمان خیر خواہ ہوندہ ہے مسلمان صلہ رحمی کرنے والا ہوندہ ہے اور صلہ رحمی دا مطلب بھی نہیں ہے صلہ رحمی دا مطلب ہے اگلا تیرے نال جفا کرے تو پھر بھی او دے نال وفا کریا کر اگلا تینوں مندہ بولے تو انہوں پھر بھی دعاواں دیا کر میرے نبی صلہ رحمی کرنے والے حضرات محترم کیویں صلہ رحمی کیتی ہے اللہ دے نبی طیف دی بستی اندر گئے کہ طیف والے نو میرے نبی نے اللہ دی توحید سنائی کہ طیف والے بدلے دے اندر میرے نبی نو پتھر مارنے شروع کر دیتے اتنا ماریا میرے پیغمبر نو میرے نبی دا وجود سارا لولوان ہو گیا میرے نبی نو پتھر مار کے نہ زخمی کر دیتا ہے میرے نبی دے نرم و نازک بدن دے وچوں خون پیا رسدا ہے تے آپ دی جُتی مبارک خون نال بھر گئی ہوئی ہے اوے تیرا پرا تیرے سامنے اونچی بول پے تے آنے بس تو میرے واسطے مر گیا تے میں تیرے واسطے مر گیا رشتہ داریاں ختم نے مرنے پرنے ختم نے اے پتھر پہ مار دینی آج تیرے کول جلسے اندر خطیب آئے تے انہیں گالے چ پھلاں دے ہار پا کے لے آندے ہو پھلاں دیاں بتیاں جناب دے تے نشاور کر کے لے آندے ہو آؤ میں تنوں خطیب وخاواں اللہ دی توحید سنان آیا ہے ایک اللہ خطیب نہیں خطیب الانبیاء ہے ایک امام نہیں امام الانبیاء ہے اللہ اکبر نبی نہیں خاتم النبیین ہے میرے نبی آکھیا طیف والے ہو پڑھ لو لا الہ الا اللہ اللہ تعالیٰ تنوں کامیاب کر چھڑے گا انہاں پتھر مارے میرے نبی نو حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ فرمان دے نے اس سجے پاسیوں پتھر مار دے تے میں دوڑ کے جاندہ ہوں نہ مارو میرے نبی نو او کھپے پاسیوں مارن لگ پیندے میں اگے نو جاندہ تے
پیچھوں مارن لگ پیندے حتیٰ کہ میرے نبی لولوان ہو گئے آپ دی جتی مبارک پر گئی خون نڑ تے میرے نبی نو لے کے حضرت زید بن حارثہ نکلے اس بستی وچوں ایک جگہ تے جا کے بیٹھے نے ایک بدلی میرے نبی تے سایہ پی کر دیے او دے اندر حضرت جبرائیل امین علیہ السلام بولے کہن لگے سونیاں جو کچھ اج بیتی ہے اسی سارا کچھ ویکھ لے آئے تے اللہ تعالیٰ نے مینوں گلایا اج جویں تسی کہنا ہے اونجی کر دیتا جانا ہے سونیاں فرشتے میرے نال نے آرڈر کرو نا طیف دی ساری بستی نو دو پہاڑاں چ کچل کے میں سرما بنا دینا وا تسی حکم کرو نا زمین تو چکنا وا آسمان تو تھلے سٹ کے انہوں برباد کر دینا وا اے ہوندے کون نے توانوں پتھر مارن والے دسو کی کرنا ہے اوے سکے پراپ دے نال نفرتاں کرن والے اوے اپنے ماں باپ نال ساری زندگی سلام نہ لین والے اوے اپنی سکی ماں نو کتی کہہ کے بلان والے اوے اپنیاں بہناں نو تکے مار کے گھروں کڈ دین والے اللہ دیا بندے میرے نبی دا پیار ویکھ میرے نبی دی صلہ رحمی ویکھ فرمایا جبرائیل جویں میں کہاں گا اونج کیتا جائے گا جی سونیا اونجی کیتا جائے گا تے میرے نبی اوے جڑے طیف والے میرے نبی دے رشتہ دار نہیں میرے نبی دے محلے دار نہیں میرے نبی دے سجن بیلی نہیں میرے نبی دے دشمن نے میرے نبی نو پتھر مارن والے تے میرے نبی فرماندے نے اللہم عدی قومی فإنہم لا یعلمون میرے نبی فرماندے نے اللہ سونیاں کچھ نہ کہیں میرے امتیاں نو اللہ جی یہ جان دے ہی نہیں میں کونا میری قدر دے انہوں پتہ کوئی نہیں اللہ تو انہوں معاف کر دے اللہ تو انہوں ہدایت دے دے اے نہیں انہوں دے جمن آلے منو منن لگ جان گے نا سونیاں ربا میری امت دے لوگاں نو کچھ نہ کہیں اللہ اکبر ایندہ نام صلہ رحمی او جفا کر دے پہنے میرے نبی وفا کر دے او نہ پتھر مارے نے میرے نبی دعاواں دیں دے پہنے اللہ اکبر اور پتھر برسائے لوگوں نے کانٹے بھی بچھائے لوگوں نے پتھر برسائے لوگوں نے کانٹے بھی بچھائے لوگوں نے پر رحمت عالم صلی اللہ رحمت عالم صلی اللہ خود پیار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں انجدہ اپنا ویار بنا تے دنیا تیری دیوانی ہو جائے اللہ اکبر صلہ رحمی کریا کر امی ماں جی سیدہ امی خدیجہ القبرہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے سونے اللہ تنو کدی ضائع نہیں کرے گا کیونکہ تسی صلہ رحمی کرنے والے ہو اسی اپنے پہن پائیاں نال نہیں کر دے ماپیاں نال نہیں کر دے اپنے بیوی بچیاں نال نہیں صلہ رحمی کر دے صلہ رحمی کریا کرو صلہ رحمی دوسری گل ماں جی سیدہ امی خدیجہ القبرہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے وَتَحْمِلُ الْكَلَّ اللہ دے نبی سونے اللہ تنو کدی ضائع نہیں کرے گا تو آڈی بڑی سونی صفتے اللہ اکبر تسی غریباں دا بوجھ اٹھان والے تسی یتیماں دا بوجھ اٹھان والے تسی مسکیناں دے کام آن والے میرے نبی دکھیاں دے دکھ ونڈایا کر دے سن میرے نبی غریباں دے اللہ اکبر چلے جلایا کر دے سن میرے نبی یتیماں دے سر تے ہاتھ رکھیا کر دے سن تے ساڈا حال کیے ساڈی خوشی دا موقع یا جے شادی دا موقع ہے جناب ولیمہ جناب تیار ہو گیا ہے کنے بندیاں دا انتظام ہزار بندے دا انتظام ہے کنوں بلایا ہے ایم این اے بھی آئے گا ایم پی اے بھی آئے گا وزیر بھی آئے گا مشیر بھی آئے گا فلان چودھری بھی آئے گا اور نمبردار بھی آئے گا پینڈ دے جناب تگڑے لوگ سارے بلائے ہوئے نے سارے آن ہے کئیاں کھانا ہے تے بڑا کچھ ہونا بجا کے بھی چلیاں جانا ہے مگر بار کھلوتے نے کئی غریب حاجی صاحب سانوی روٹی لبے گی حاجی صاحب سانوی کوئی پلیٹ چوڑاں دی لبے جاؤ پاجو منگتے آگے تسی 50 منڈیا کڑ سوٹی تے انہوں دڑا کیا انہوں کامی کوئی نہیں منگن آگے انہاں واسطے پکایا ہے مار مار کے سوٹیاں تے کڑ کے گاڑاں غریب پجا دی تیرے چلو پاجو او جڑے تگڑے تیرے آئے چودھری وڈیرے آئے او جناب کچھ کھا گئے کچھ ونجا گئے جناب 100 بندے دا کھانا برباد ہویا پیا ونجایا پیا پلیٹاں کوئی فکر نہیں یہ 2 غریب بار کھڑے سن او کھا لیں دیتے حاجی صاحب دا کاٹا پہ جانا چوری صاحب دے پھر جناب برینی کوئی نہیں سی
اوے جڑے دسترخوان تے غریب اور یتیم تے مساکین کھانا کھاندے نے اللہ تعالیٰ اس دسترخوان اندر بڑیاں برکتاں رکھتے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ فرماندے نے میرے محبوب بندے ہو یتیماں مسکیناں نو محتاجاں نو کھلان والے ضرورت منداں نو کھلان والے قیدیاں نو کھلان والے میرے محبوب بندے تھے ہو اسی نہیں چودھریاں نو اچھا رشتے داراں اندر بھی اسی انہوں بلاواں گے جڑا تگڑا کروں غریب نو کون پوچھدا جے انہیں کی دینا ہے سان یہ بھی تو بڑا مسئلہ ہے نا ساڈا بھی جاندی واری 2 پلیٹاں کھا کے جڑا 5000 دے گا انہوں ہی اسی سدنا ماڑا بندے نو کی صدقے کرنا نیوندرا نہیں لینا پھر لوگاں کولوں تے اے نیوندرا بھلا کی ہے کاپیاں پھر چیک ہوندیاں نے او کروں چلن لگے نے 10 بندے نا ولیمے تے آن انہاں کاپی چیک کیتی بھی انہاں ساڈی واری کنا پایا سی نیوندرا او ویکھیا ہن اج تو 20 سال پہلے دا نیوندرا لکھیا ہویا 500 روپیہ 500 انہاں پایا سی تے آپاں ہن کنے دینے نے پھر ابا جی انہیں کہا بیچارو انہاں 500 پایا سی تسی وعدہ کرنا 1000 پا دیو 10 بندے آ رہے نے تے 1000 پانا ہے انہاں نیوندرا اے بھی کام ساڑا بڑا 100 وعد دے 1000 وعد دے دیو 2000 وعد دے دیو تے اسی پھر ویکھاں گے جناب جیڑے ویکھا نا بھی اے وڈیرا چودھری اے نہیں جاندی واری 10000 دینا او دے تے خصوصی ویٹر لگیا ہوندے انہاں دا خصوصی خیال رکھنا بھی چوری صاحب دے کوئی کمی نہیں آنی چاہیے اینوں لیا کے مال سارا دینا او غریب بیچارے اوتھے کھڑے رہ گئے پجدے رہ گئے انہاں نو جناب لبا ہی کچھ نہیں ساریاں توڑاں خالی ہو گئیاں تے اے دے ٹیبل تے سپیشل لیا کے 2 بندے کھڑے کیتے نے انہیں جاندی وار 10000 دے کے جانا منگتے ہو پیسیاں واسطے دعوت پکائی ہوئی ہے تسی نہیں تیرے کول انی استطاعت تو 10 بندیاں دی پکا لے تیرے تے فرد ہے بھی تو 1000 بندے دا ولیمہ کرنا ہے 1000 بندے نو دعوت دینی ہے تو ولیمے تے اوہ جیڑے بندے دے دسترخوان تے کوئی غریب اور مسکین کھانا نہیں کھاندا کوئی فائدہ نہیں اس بندے نو دسترخوان سے جان دا اللہ اکبر حضرات محترم توجہ کریا جے غور کریا جے میرے نبی دکھیاں دے دکھ وڈان دے سن میرے نبی کام آم دے سن ساڑی بے حسی دی وجہ کر کے جاننا تیرے معاشرے اندر کنی بربادی ہوئی پئیے تیرے میرے مال دے لالچ دی وجہ کر کے بے حسی دی وجہ کر کے نہیں کسے نو دینا نہیں کسے تے خرچ کرنا اللہ دی قسم کئی بیوہ عورتیں ایسیاں نے اپنے بچیاں دی پوکھو نہ کل برداشت نہیں ہوندی اپنا جسم ویچ کے بچے پیاں پال دیاں نے جدوں اسی کسے تے خرچ ہی نہیں کرنا جدوں اسی تیرے محلے چکنے یتیم ایسے نے اے سردی دا موسم آگیا امامداری نال اسی اپنے بچیاں نو کپڑے لے کے دیتے نے کسے نے یتیم نو بھی کپڑے لے کے دیتے نے توڑے بچو توڑے محلے چکئی بیوہ عورتہ بھی ہون گیاں اپنیاں بیویاں نو سوٹ لے کے دیتے جے کسے بیوہ عورت نو بھی لے کے دیتا جے نہیں لے کے دیتا حضرات محترم یاد رکھو آج اونا تے ددنے کل توڑے تے بھی آ سکتے نے واللہ دیا بندیا خیر خائی والی زندگی گزار سے میں کڑی گل کرا اسی تے سکے باپ تھاڑے ماپیاں ساری زندگی کما کے لیا کے سانو کھلایا پلایا جوان کیتا ہر چیز آپ نہیں سکھام دے سانو کھوان دے سن آپ نہیں سکھام دے سانو چنگے کپڑے پوان دے آپ عید والے دن بابا جی میلے کپڑے پائے نے تے پتر نو جناب سونا جوڑا پوایا ہے آج بابا جی بڈھے ہو گئے نے امی بڈھی ہو گئی ہے آپ 10 ہزار دے سوٹ پاندے تے باپ نے پرانا سوٹ پایا ہویا ہے ماں دے کپڑے پٹے ہوئے نے تے چودھری صاحب لوکاں نال بڑے چنگے نے ماں پیو دا خیال ہی کوئی نہیں چٹی داڑی والے بابے نو جدوں بولدا ہے تے ایڈا مندا بولدا ہے ایڈا کوڑا بولدا ہے اوے نا اللہ دیا بندیا ادب والا بن حیا والا بن جا توجہ کرنا ذرا غور کر دے جانا ایتھے ساڈا باپ مر جائے جنہیں ساری زندگی کمایا کھوایا جناب اندے سر کردا ہے تے بندے لہن آ گئے آندا کڈ لو قبر وچوں تے لے لو کردا میں کوئی نہیں دینا کردا میرے نبی دی سنت میرے نبی دا طریقہ میرے نبی دا کردار مدینے اندر کوئی غریب بندہ فوت ہو جاندہ تے میرے نبی اس غریب دا جنازہ پڑھان دے اور آقا فرمان دے لوگوں اگر میرے اس غریب امتی کولو کسے بندے پیسے لینے ہون نہ کوئی دے سکے میں محمد ادا کرانگا صلی اللہ علیہ وسلم وَتَحْمِلُ الْكَلَّ میرے نبی غریبان دا بوجھ اٹھان دے سن اللہ اکبر میرے نبی نے تسی جناب ساڑا سکا پرا مار جائے او دے بچے
بچے چھوٹے چھوٹے یتیم نے تے اسی ناتے ہی توڑ لینے ہن انہاں نوں دینا پینا انہاں نوں کھوانا پینا رشتہ داریاں ختم کر لینے جدوں پرا جوان سی کماندا سی جناب کھواندا سی اودوں بڑیاں یاریاں سن ہن بھتیجے یتیم ہو گئے اوے جناب خرچ کرنا تے دور دی گل اسی انہاں دے پلاٹاں تے قبضے کر لینے انہاں دا مال لٹ لینے کنے سانوں پوچھنا ہے اوے نہ سونیا یتیماں دا مال نہ لٹیا کر یتیماں دا مال تیرے پیٹ اندر جہنم دی اگ بن کے پیا جاندا ہی نہ انج کریا کر اللہ اکبر میرے نبی دے چچا داد بھائی حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ شہید ہو گئے جنگ دے اندر تے میرے نبی آ گئے انہاں دے گھر انہاں دیاں بیٹیاں انہاں دے بیٹیاں دے سر تے ہاتھ رکھیا میرے نبی نے تے آقا فرماندے نے میری بابی پریشان نہ ہوویں کہ میں بیوہ ہوگی تے بچے میرے یتیم ہو گئے کی بنے گا میں محمد ہاں صلی اللہ علیہ وسلم میں کراں گا کفالت نہ بچیاں دی میں سنبھالاں گا ان معاملات نو اللہ دی رحمت نال میرے نبی نے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی دے نال نکاح کیتا ایک بیوہ عورت تے 4-5 بچے انہاں دے یتیم ہو گئے نے حضرات محترم انہاں دے بچیاں یتیماں نو بھی اپنی کفالت اندر لیا اور بیوہ عورت دے سر تے بھی عزت دی چادر دتی اسی انہاں دیاں عزتاں لٹ ضرور لینے پر کسے دے سر تے عزت دی چادر نہیں دیندے اسی یتیماں دے مال کھا ضرور جانے پر کسے یتیم دے سر تے دست شفقت نہیں رکھ دے میرے نبی دی سیرت ویخ میرے نبی دا کردار ویخ اللہ اکبر ایتھے سکے ساڑے پرا مار جاندے نے تے ساڑے پتیجے یتیم ہو جان تے اسی ناتے توڑ لینے عید دا دن نے ایک بچہ جناب بازار چروندا پیا ہے باپ دی جدائی اندر کوئی نہیں آج میرا ابو میلے کپڑے پائے ہوئے نے جتی پھٹی پائی ہوئی ہے یہ بچ پیسہ کوئی نہیں چاچو دے بچے کولو لنگے سونیاں سونیاں جتیاں پائیاں سونے سونے سوٹ پائے پیسے ہتھاں چ نویں نویں نوٹ تے او کہندا ویریو مینوں بھی لے چلو میں بھی کھیلاں تواڈے نال انہاں ماریا تکا تے چوک کے ماریا کام اندر اوے تو ساڈے نال ٹرے گا گندے کپڑے پا کے گندی جتی پا کے پیسہ تیرے کول نہیں ساڈے پیسے کھڑے جا دفعہ ہو جا چلا جاتے ماں کول پیسے لے کے آ او یتیم بچہ روندا روندا ماں کول آ گیا تے کہن لگا امی جی میرے ابو کتھے چلے گئے نے میرے ابو پہلے عید آمدی سی نا تے میرا ابو آپ پاویں پرانے پاندا سی مینوں نواں سوٹ لے کے ضرور دیندا سی مینوں جُتی بھی چنگی لے کے دیندا سی ہن میرا ابو کوئی نہیں مینوں نظر آندا پتہ نہیں کتے چلا گیا مینوں چھڑ کے تے میرے کول پیسے بھی کوئی نہیں میرے کول جُتی بھی کوئی نہیں میرے کول سوٹ بھی کوئی نہیں اوے سونےاں جدوں باپ چھڑ کے چلا جائے او بچہ جڑا باپ دیاں اکھاں دا تارا ہوندا اے او گلیاں دا ککھ بن جاندا جے انہاں بابیاں دی انہاں اپنے ماپیاں دی عزت کریا کر اے باپ دنیا چھڑ کے چلا گیا تینوں پتہ لگے گا میرے باپ کیڑی عظیم ہستی دا نام سی میرا باپ کی سی میرے واسطے قدر کریا کر ماپیاں دی اے یتیم نو اج تکے وجدے پینے اوے باپ زندہ ہوے تے بیٹے نو کوئی اچھی بول جائے تے باپ پھر کتھے جان دے وے اس بندے نو اللہ اکبر جدوں باپ مر جائے تے جدا دل کرے یتیم نو تکا مار جائے جدا دل کرے یتیم نو تھپڑ مار جائے ماں جی مینوں لیا کے دیو کپڑے مینوں لیا کے دیو جُتی مینوں نہ بڑے تانے مارے نے بڑیاں مینوں گلاں سنائیاں نے مینوں نال نہیں لے کے گئے انہیں کہا پترا اے تے کملے لوگ نے جڑے عید دے پہلے دن کپڑے نویں پاندے نے آپاں سیانے لوگ کچھ غریب جو ہی ماڑی جو ہی پیسہ جو کوئی نہیں بہاں نہیں مارنے نے پتر سامنے پہلے عید دے پہلے دن کپڑے نہیں چنگے پائی دے پتر آپاں گزارا کرنا تے آپاں وعدے لینا نا امی میں تے لینے نے ہونے میرے نال انہاں ضد کیتی مینوں تکے مارے کام دے چ ماریا مینوں انہاں کول کپڑے نے تے میرے کول مینوں لیا کے دے کپڑے تے ماں رو کے کہندی پتر تیرا باپ فوت ہو گیا ہے جڑا تینوں کپڑے لیا کے دیندا سی جڑا تینوں جُتیاں لیا ہن میں عورتاں میں کیڑے پاسے جاواں فلاں دی منت کیتی ہے تے آندا میں کوئی نہیں شے دینی میں تیرے فلانے دی منت کیتی ہے تے انہاں کوئی نہیں شے دتی میرے کول پیسہ کوئی نہیں میں تینوں کوئی کار چنگی چیز ہی پکا کے دے دیاں میں کتھوں لے آواں تیرے کپڑے کتھوں لے آواں تیری جُتی امی جی میرا چاچو بھی تے ہے وے او دے بچیاں نویں پائے نے تے انہوں نہیں پتا میرا ابو کوئی نہیں تے مینوں کیوں نہیں لے کے دیتے جا پھر مانگ لے اپنے چاچو کولوں انہوں جا کے کہتے انہوں لیا دے وے کپڑے او بچہ یتیم ہے انہوں کی پتہ ہے ننگل آمدہ آ گیا چاچو دے کار چاچو جی تے چاچی کہن لگی ہاں کدھر آیا ہے چاچو کتھے نے کی لینے ہی چاچو کولوں کہن لگا چاچو جی نو کہو نا چاچی مینوں بھی کپڑے لے کے دے وے چنگے مینوں بھی جُتی لے کے میرا ابو زندہ سی تے عید والے دن تواڈے پتراں نوں عیدی بھی دے کے جاندا سی اج مینوں کسے نہیں دتے پیسے میرے کول کپڑے
کوئی نہیں، میرے کول جتی کوئی نہیں۔ وہ پجدی آئی انہیں ماریا تھپڑ یتیم دے منہ تے، جا دفع ہو جا، منگن آ جاندی اور روزانہ ساڑھے کار تو آڈے واسطے کوئی اسی اپنے بچے پالیے یا تو انہوں پالیے کوئی نہیں، تو نہ جا چلا جاتے اپنے چاچوں نوں گال کرن دی کوشش نہ کری، کچھ نہیں ساڑھے کول تو آڈے واسطے، جا کٹ اپنے باپ نوں قبر وچوں تے انہوں جا کے کہتے انہوں سوٹ لے کے دے وے، انہوں جتیاں لے کے دے وے۔ یتیم بچے دا دل ٹوٹ گیا تے باپ دی قبر تے جا کے ڈیگ پیا رون لگ پیا، ابا اٹھ کے ویکھنا اگے مینوں کوئی اچھی بول دا تے تو مرن مران تک پہنچ جاندا سی، اج تیرے پتر نوں تھکے پہ مار دینے، اج تیرے پتر نوں تھپڑ پہ مار دینے، تو کیوں نہیں اٹھ کے آندا؟ عید دا دن نہیں تے تیرے پتر دے کول کپڑے بھی کوئی نہیں، جتی بھی کوئی نہیں، پیسہ بھی کوئی نہیں، ابو ویکھنا تیرے چاچو بھی مینوں نہیں لے کے دیتے، مینوں دادی جی بھی نہیں پوچھیا، مینوں چاچی نے تھپڑ مارے، سارے مینوں بڑیاں گلاں سنائیاں نے، اج کوئی نہیں تیرے پتر نوں سینے لان والا، امی بھی مینوں بہانے مار دیے، جدوں جانا تیا نہیں ہے میرے کول پیسے کوئی نہیں، ابو تو کتے چلا گیا پتر نوں چھڑ کے؟ باپ دی قبر تے رو رو کے اپنے دکھڑے پیا سناندا ہے، پر جدوں کوئی ٹور جائے تے کون آوازاں دے وے، جدوں کوئی دنیا چھڑ کے چلا جائے تے واپس کون آئے؟ اللہ دا واسطہ ہے ایسے یتیماں نال پیار کریا کر۔ او یار شادیاں دے موقعاں تے بھی اسی میں ویکھیا ہے اسی جناب یتیماں نوں نہیں بلاندے، شادیاں دے موقعاں تے بھی اسی یتیماں نوں کھانا نہیں کھلاندے، او اپنیاں خوشیاں اندر انہاں غریباں نوں شامل کریا کر، انہاں یتیماں نوں شامل کریا کر، سر تے ہاتھ رکھ کے کول بٹھایا کر، اللہ دی قسم تیری عزت وچ فرق نہیں آئے گا، بلکہ اللہ لوگاں دے دلاں اندر تیری محبت بٹھا دین گے۔ وہ یتیم بچہ باپ دی قبر تے رو کے جناب گلاں پیا کردا ہے، ایک شاعر نے ترجمانی کیتی ہے تے دل ہلا کے رکھ دیتا ہے، یتیم باپ دی قبر تے بیٹھ کے پیا کہندا ہے، ہم رہ گئے ہیں تنہا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، ہے عید کا دن گھر آ بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، آ جائیں گے ماں کہتی ہے، بس کہہ کے روتی رہتی ہے، ہم جاتے ہیں گھبرا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، ایک بار تو لوٹ کے آ بابا۔ کل چھوٹے چاچو آئے تھے، بچوں کے کھلونے لائے تھے، میں دیکھ کے روتا رہا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، جب آپ تھے رونق میلے تھے، اب عید کے دن بھی اکیلے تھے، کوئی ملنے نہیں آیا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، میں تنہا پڑھنے جاتا ہوں اور تنہا لوٹ کے آتا ہوں، کوئی لینے نہیں آتا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، جب سے بابا تم روٹھ گئے، سب رشتے ناتے ٹوٹ گئے، سب رشتے ناتے ٹوٹ گئے، یہ کیسی ہے دنیا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، غریباں دے دکھ ونڈایا کر، ضرورت منداں دے کام آیا کر، یتیماں دے سر تے ہاتھ رکھیا کر، وَتَحْمِلُ الْكَلَّ، میرے نبی اللہ اکبر غریباں دے
بوجھ اٹھایا کرتے سن ضرورت منداں دے کام آیا کرتے سن ہن توجہ کرنا غور کرنا ماں جی سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے سونیا اللہ دی قسم ہے اللہ تنو کدی ضائع نہیں کرے گا اللہ اکبر تیسری صفت میرے نبی دی بیان کی تھی فرمایا وَتَقْسِبُ الْمَعْدُومِ فرمایا سونیا محبوبہ اللہ تنو ضائع نہیں کرے گا گاڑی یہ بھی صفت ہے تسی کمام دئی غریباں واسطے ہو تسی محنتاں کر دئی ضرورت منداں واسطے ہو ساڑھے کول تے 4 پیسے آ جان 4 ٹکے آ جان کوٹھی بنا لیے گڈی لے لیے اسی بندے نو بندہ ہی نہیں سمجھ دے سکا پر آ گیا کر کوئی جناب سوال لے کے ویریا میرے حالات ماڑے ہو گئے اگر کوئی 40-50 ہزار روپیہ میں نل تعاون کرے نا میں تینوں تھوڑے تھوڑے کر کے لٹا دیاں گا بچے چھوٹے نے تے میں کوئی کاروبار بنا لواں آندا اچھا میں سوچنا ویکھنا میرے حالات اپنے نہیں ٹھیک رہندے او گھروں باہر گیا تے بیوی نو کہندا بچیاں نو کہندا کل آوے تے 50 دے آجے کوئی انہاں واسطے کماندے پیاں کتھوں لے کے آواں میں اتنے پیسے اوے نہ انج کریا کر اللہ دیا بندیا اللہ کولو اللہ دا شکر ادا کریا کر اللہ تینوں منگن والا نہیں بنایا اللہ تینوں دین والا بنایا ہے اللہ دیا بندیا دن بدن لگیا پتہ نہیں لگدا تلک الایام نداولھا بین الناس دن بدل بدل کے آندے نہیں آج جو دیتے ماڑے آئے نے تیرے تے چنگے نے کل ہو سکتا ہو دیتے چنگے ہون تے تیرے تے ماڑے آ جان اللہ دن بدلدا رہندا ہے میں 2005 دے اندر جامعہ عزیزیہ سائی والد پڑھیا کردا سی تے جناب کشمیر اندر جدوں زلزلہ آیا حضرات محترم زلزلہ آیا نا تے بڑی بربادی ہوئی سی کشمیر اندر اسی ہوتے بچے سی تے خدمت واسطے گئے میں اکھاں نال ایک منظر ویکھیا ہے لوگاں نو زکات دے پیسے دیتے جا رہے لینا لگیاں تے لوگاں نو پیسے دیتے جا رہے ایک بی بی پردے دے اندر بڑی کوئی با حیا عورت آئیے نا انہیں اگے ہاتھ کیتا تے اندے ہفتے جدوں زکات دے پیسے رکھے گئے نا سونیا اس عورت دیاں وی چیخاں نکل گئیاں تے دین والیاں دیاں وی چیخاں نکل گئیاں میں پوچھیا بزرگو اینیاں لوگاں نو صبح دے پیسے دیتے جے اتنا نہ تسی روئے نہ لہن والے روئے گل کیے تے بابا جی کہندے پتر ہے تسی نہیں جان دے اے جڑی عورت ہے آج تو کوئی 15-20 دن پہلا انہیں اپنے مال دی 5 لاکھ روپیہ زکاة ادا کیتی ہے آج زلزلہ آیا ایدہ مکان زمین دو ہو گیا فیکٹری زمین دو ہو گئی گڈیاں گئیاں کوٹھیاں گئیاں کاروبار مک گئے اوتے 5 لاکھ روپیہ زکاة دین دی پئی سی آج 5-10 ہزار روپیہ زکاة لین دی پئی ہے تلک الایام نداولھا بین الناس دن بدل جاندے نے ہمیں مان نہ کریا کر چودراں تے اوے پیسہ کدی کسے دا نہیں ہویا اللہ دیا بندے آئے نہ چودراں تے مان نہ کریا کر آج ساڑھے معاملات تیری گڈی دا کوئی 1-2 بار دروازہ کھڑکا دے چودری جی 10 روپیے دیو میں روٹی کھانی ہے باہر نکل کے گاڑ پہ جاندے ہو تے دھپڑ مارن لگ جاندے ہو گالیاں دین لگ جاندے ہو اوے نا اللہ دیا بندے آنا انج کریا کر میرے نبی دی سیرت ویکھ حدیث پاک اندر آندا ہے میرے پیغمبر جا رہے نے صحابہ میرے نبی دے نال سردی دا موسم ہے تے میرے نبی ایک چادر اڑی ہوئی ہے ایک بندہ دوڑدا آیا انہیں پچھوں آ کے چادر پکڑی تے زور نال کھچیے تے او چادر کھچن دی وجہ کر کے او دی کناری لگی تے میرے نبی دا کندھا میرے نبی دی گردن زخمی ہو گئی اللہ اکبر انج دا کوئی تیرے نال مسئلہ بن جائے کی کریں گا اللہ دی قسم میں ویکھیا بندہ اپنے یاراں چ بیٹھا ہوئے تے باپ سکا کہ اچھی بول پوے تے بندہ کہندا ابا چل ایتھے ہن کوئی گل نہ کر گھر جا کے کہندا ابا گل سن لے اج تو بعد ذہن نشین کر لے گھر مینوں پاویں جتیاں مار لیا کر پر میرے یاراں دے سامنے مینوں کوئی گل نہ کری میرے کول برداشت نہیں ہونی تے کوئی ہور کام نہ ہو جائے اوے سکا پتر برداشت نہیں کردا اپنے یاراں دے اندر حضرات محترم میرے نبی دے یار وی نال نے انہیں چادر کھچ کے میرے نبی دا کندھا زخمی کر دیتا ہے مگر میں قربان جاواں ہمیشہ مسکران والا میرا پیغمبر جدوں مڑ کے ویکھیا اے نو تے میرے نبی ویکھ کے مسکران لگ پے آقا مسکرا کے پوچھا کی چاہیے ہے تو کہندا اللہ دے نبی جڑا اللہ تانوں مال دیتا او دے وچوں کچھ مینوں وی دے او منگتا جے منگن آیا تے چادر کھچ کے حضور دا کندھا زخمی کر تیری گڈی دا دروازہ کھڑکا دے تے گل پے جانا گالاں پتہ نہیں کنیاں دیندا ہے تے میرے نبی ویکھ رہے نے او منگنا رشتہ دار نہیں کردا لینیاں بچپن دا سنگی ساتھی نہیں ہے
جان دے ہی نہیں پتہ لگا ہے بھی عظیم ہستی ہے اللہ دے نبی نے تے میں جا کے انج کر کے بدتمیزی نہ تے میرے نبی فرماندے نے صحابہ جاؤ یار دے نال اللہ نے جو سانو دتا ہے او دے وچوں کچھ اینوں ہی دے کے ٹورو حضرات محترم میرے نبی کمان دئیے نہ لوگاں واسطے ہمتاں کر دئی غریباں واسطے لہذا میرے مسلمان بھائیو تسی بھی نہ چیزاں دا خیال کرنے والے بن جو حضرات محترم اللہ کدی تانوں برباد نہیں کرے گا اللہ تعالیٰ تانوں کدی شرمندہ نہیں کرے گا یعنی یہ دا مطلب یار نہیں دے سکتا کم از کم دعا دے کے ٹور دے دلاسا دے کے ٹور دے تانے نہ ماریا کر تکے نہ ماریا کر گالیاں نہ دیا کر اللہ توفیق دے وے تے خرچ کریا کر اللہ بڑے راضی ہوندے نے جڑا اللہ دے رستے چ دیندہ ہے اللہ تعالیٰ انہوں کمی کدی نہیں آن دیندے چوتھی صفت ماں جی امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے بیان کی تھی فرمایا وَتَقْرِ الضَّعِیف سونیا اللہ دی قسم ہے اللہ تو انہوں کدی ضائع نہیں کرے گا کیونکہ تسی مہمان نوازی کرنے والے تسی مہمانوں کھانا کھلان والے بھکھیاں دا پیٹ پالن والے ہو اللہ اکبر وہ تمہیں مہمان نواز بن جا مہمان نوازی جڑا بندہ کردہ ہے اللہ ان دے کارچ برکتاں رکھ دیندے جے اللہ دیاں رحمتاں اتر دیاں نے میری بہنہ اگر گل سن رہی ہے تمہیں مہمان نواز او بڑی مقدرہ والی عورت ہے بڑی عظمت والی عورت ہے یہ دے کار وچ میرے مہمان آندے نے پرونے آندے نے جو انہاں دی خدمت کر دیئے انہاں نوں کھانے کھلان دیئے ساڑیاں عورتاں دے اے بھی بڑا بڑا مسئلہ ہے میں کڑی گل دساں اپنا پرا آ گیا اپنے ماپیاں والوں کوئی آ گیا جو دیاں بڑیاں خدمتاں بڑے چاہ بڑے جناب بڑیاں چیزاں ایٹمہ تیار ہون گیاں تے شوہر دی ماں آ گئی شوہر دا ابو آ گیا او دا کوئی پرا آ گیا اے روزانہ ہی ٹورے ہوندے نے تیرے پچھلے میں ان کی کرا میں بچے پاڑا کہ تیریاں پہنا تے تیری ماں ان میں روٹیاں پکا کے دیواں اپنے کارے سارے کارے ایتھے آ کے بھی چودھری بن جاندیاں نے بھی اے ہی سارا کچھ کر کے دے تے تیری پہن آ جے کدی تو انہوں بھی لایا کام تے تیری ماں تیرے کول آ جائے تے کدی تو ماں نوں بھی اپنی نوں یہ گل سنائیے بھی میرے کول نہیں پکدی تے آپے پکا لے ہن شخاوت دی ماں آ گئی ہے تو مسئلہ بن گیا نہ میری بہنہ انج نہ کریا کر میرے مسلمان بھائیو بزرگو اپنیاں بیٹیاں بہنہ دی تربیت کریا کرو مہمان اللہ دی رحمت بن کے آندہ ہے مہمان نو کھانا کھلانا ہے بڑی بڑی سعادت دی بات ہے جڑے کر مہمانان اللہ دیاں رحمتاں اتر دیاں جے اسی تے اپنے آنو نہیں کھمان دے اسی اپنے آنو جناب دسترخوان تے نہیں بلان دے ساڑھے پرا جان ساڑھے متے تے وٹ پہ جان دے نے ساڑھا بہا پا جائے ساڑھی ماں ساری زندگی بیچارے کھمان دے رے کما کے بڑھیاں ہڈیاں کرا لیاں تو آڈے پیچھے آج تو آڈے کوڑ انہاں نوں دین واسطے روٹی کوئی نہیں ہن جناب ابا جی کنے ک دن تسی رہو گے ساڈے کول امی تو کنے ک دن رہنا ساڈے کول بس فکر اجے آ مکیا نہیں تے فکر پے گی جائے گا پتہ نہیں کدوں اوے نہ اللہ دیا بندے آ نہ کریا کر بزرگ گھر دے اندر اللہ دی رحمت دا باعث ہوندے نے بزرگاں دے نال تے گھراں چ رونقاں باہر آوندیاں نے میرے نبی دی سیرت ول ویکھ اسی اپنیاں نوں نہیں کھواندے صحیح بخاری اندر روایت آندی ہے نبی پاک علیہ السلام دے صحابہ ایک جوان نو گرفتار کر کے مسجد نبی چ لے آئے بن دیتا لے آ کے مسجد نبی دے پلر دے نال تھمے نال بن دیتا گیا ہے تے میرے نبی نو بلایا گیا سونے ایک چودھری پڑھ کے لے آندا ہے تے بڑا اوکھا ہے بڑا جناب عجیب جا بولدا ہے میرے نبی آ کے ویکھیا تے پتہ ہے کون ہے حضرت سمامہ بن اسال رضی اللہ تعالی حضرت سمامہ گرفتار ہو کے آ گئے تے میرے نبی ویکھیا فرمایا تے یمامہ دے علاقے دا گورنر ہے سمامہ اللہ اکبر میرے نبی اگے بدے میرے نبی فرمایا سمامہ کی حال ہے تیرا آندہ بن کے پوچھ دے ہو کی حال ہے چھاڑ کے ویکھو میں انہیں تو انہوں دسا میرا کی حال اگوں بدتمیزی میرے نبی بڑے نرم لہجے نال پوچھے انہیں بدتمیزی نال بولے چھڈو مینوں میں تانوں دساں میرے نبی فرمایا صحابہ تلواراں لے کے تیار نبی بولدا کیویں نبی پاک نے فرمایا کوئی نہیں گزارا کرو صبر کر جو کچھ نہ کہو آقا فرماندے نے یار انہیں غصے چ اللہ دیا بندیا کی تنگی کیوں پریشانی گل سن میرے ول ویکھ تے صحیح میرے چہرے والتا تکنا اگوں نے ایڈا وڈا بول بولیا تواڈے سامنے کوئی بولے تسی بندہ ہی مار چھڈو میرے نبی نو کہن لگا تواڈے چہرے ورگا چہرہ میں تواڈا جویں دا میں تواڈا چہرہ ویکھنا پسند نہیں کردا مینوں استغفر اللہ معاذ اللہ تواڈے چہرے تو برا چہرہ لگدا ہی کوئی نہیں دنیا اندر میرے نبی نو کہہ رہے ہیں اللہ دے رسول سونیاں دے بادشاہ نو کہہ رہے ہیں اللہ اکبر میرے نبی فرمایا میرے شہر مدینے نو ویکھ لے آندا تواڈے شہر
تو برا شہر بھی مینوں کوئی نہیں لگدا۔ اللہ اکبر استغفر اللہ۔ میرے نبی دے سامنے ایڈے بدتمیزی والے جملے بولے، پر میرے نبی رحمت والے آقا فرماندے نے صحابہ کوئی گل نہیں، گھبرایا ہویا پریشان ہے، اینوں بھوک لگی ہوئے گی، اینوں کھانا کھلاؤ۔ اللہ دے نبی او بدتمیزی کر رہے آپ روٹیاں کھوائیے نہیں، فرمایا کھانا مہمان ہے ساڈا۔ میرے نبی قیدی نوں دشمن نوں کھانا کھلا رہے تے اے نہیں کیا صحابہ تسی لے آؤ اور تسی لے آؤ روٹی تینوں کھاؤ، نہیں۔ میرے نبی فرمایا جاؤ میرے گھروں دے واسطے کھانا لے کے آؤ، روٹی لے کے آؤ، دودھ لے کے آؤ۔ میرے نبی دے گھروں روٹیاں آ رہی نے، دودھ آ رہا ہے، ایک دن دو دن تین دن تک میرے نبی دے گھروں کھانا آندا رہا۔ میرے نبی انہوں پوچھ دے یہ اگوں بدتمیزی کردا، میرے نبی در گزر کر دے، وہ بدتمیزی کردا، میرے نبی گھروں روٹیاں کھوان دے، وہ مندہ بولدا، میرے نبی انہوں کھانے کھلان دے، دودھ پلان دے۔ تیسرا دن ہو گیا، میرے نبی پوچھیا کی تیرا خیال ہے؟ آندہ جی اگر مہار چھڑو گے پیچھے بڑے نے میرے بدلہ لینا لے، جے چھڑ دیو گے تے میں آسان مند رہاں۔ میرے نبی فرمایا صحابہ انج کرو نا، کھول دیو اندیاں رسیاں نو، کھول دیو بیڑیاں نو۔ صحابہ پریشان بھی ایک ہی ہویا، انہیں بدتمیزیاں بڑیاں کیتیاں، اور میرے نبی دا حکم کھول دیتا۔ فرمایا جان دیو انو، سمامہ چلا گیا۔ اللہ اکبر کتھے یاد ہے بابا جی سمسام رحمت اللہ علیہ فرمایا کر دے سن، تیسرے روز سرور بیندے آکول نے کیویں سمامہ تیرے کوڑے جے بولنے، اکھاں تے چوکی اتا کیتی امبولنے۔ اے شہر مدینہ میرا جتھے رحمت غفار دی، جھوک مدینے والی احمد سردار دی۔ اللہ اکبر۔ میرے نبی فرمایا زد ایدیتے ترس آیا سرکارانو، کھول دیو رسیاں ایدیاں کہہ دیتا یارانو، کر جاوے تے ملے اپنے دوستاں یارانو، عادت سرداران نئیوں مارن سردار دی، جھوک مدینے والے احمد سردار دی۔ حضرات محترم چلا گیا مدینے تو بارک چھوٹی جی پہاڑی تے بہ گیا، سوچی پہ گیا سمامہ تو بڑا مندہ بولیا، بڑی بدتمیزی کی تھی، انہاں تیرے کسی گال دا جواب ہی نہیں دیتا، بلکہ تینوں اپنے کرو روٹیاں کھوان دے رہے، بوٹیاں کھوان دے رہے، دودھ پلان دے رہے۔ انج تے کوئی بھی نہیں کردا، ایڈے چنگے اخلاق اڑا بندہ چھڑ کے کتھے جانا ہے سمامہ۔ حضرات بندہ اخلاق دا چنگا ہے، اوہ بندہ مہمان نواز ہوئے نا تے لوگاں دے دل انج نرم ہوندے جے۔ میرے نبی نے بدتمیزی کردہ، میرے نبی انہوں کھانا کھلان دے، سوچی پہ گیا تے اوتھے پھر جناب اوتھے کھلو کے پھر سوچاں دوڑام دا، دشمن تینج نیوں رحم کمام دا، میں کردار یا سختی پریو نرمی وخام دا، خلق گواہی دندے سونے کردار دی، جھوک مدینے والے احمد سردار دی۔ میرے نبی دے کوڑ آ گیا علامہ احسان علیہ ظہیر رحمت اللہ علیہ کیا کر دے سن، جنی سپیٹ جگیا سی نا او دے تو ڈبل سپیٹ اندر واپس آیا تے میرے نبی دے سامنے آقا نے ویکھیا، حضور فرماندے نے سمامہ واپس آ گئے، اسی تے تینوں چھڑ دیتا سی، تیریاں بیڑیاں کھول دیتیاں سن۔ تے سمامہ کہنے لگا سونیا لتاں دیاں بیڑیاں کھول دیتیاں تے دل نو تالے لا لے۔ کردار بندے دا انج دا بندہ ایڈا خیر خواہ ہوئے تے انج تبدیلیاں آن دی، آندہ سونے ہون کتے جان جوگا چھڑیا ہی نہیں تسی میں ہون کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی، اللہ سچے دی مننا سچی توحید جی، تسیوں سچے نبی دلوں ہو گئی تائید جی، تسیوں سچے نبی دلوں ہو گئی تائید جی، قسم خدا دی نہیں رہی گنجائش انکار دی، جھوک مدینے والے احمد سردار دی۔ اوے اپنے آنو نہیں جے کھلان دے، میرے نبی دشمن نو کھانا کھلایا ہے، نتیجہ توڑے سامنے گال آخری تے میرا بیان ختم ہو گیا ہے۔ ماں جی فرمان دیا نے سونے ہاں اللہ تنو کدی دایا نہیں کرے گا، کیونکہ توڑی صفتے وَتُعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ، تسی حق پرستان دی مدد کرنے والے ہو۔
हक वालियां दी ऐ भी साडे घरां च मसला है। बाज़ दफा साडी मां हक ते होंदी ते असीं सैड बीवी दी लैंदे, बाज़ दफा बीवी हक ते होंदी असीं सैड मां दी। साडी भैन दा कसूर होंदा है, पा असीं बीवी ते देने, कसूर बीवी दा होंदा है ते पा असीं अपनी मां ते देने। ओ नहीं भाई, हक वाले दी मदद करनी। मेरे नबी दी सीरत, मेरे नबी दा तरीका, मेरे नबी दा उसवा, हक परस्तां दी मदद। बीवी दा कसूर है ते फिर बीवी नूं समझा। जे अम्मी कोलों गलती होगी, वो भी इंसान है, गलती होगी तो फिर मां जी नूं समझा। मां जी ये तुहाडी बेटियां जैसी है, मेरी बीवी है, मेरी जिंदगी, मेरे बच्चे, ते मां जी तुसी, मैं तुहाडे कोल माफी दा तलबगार हां, तुसी समझ जाएगी। लेकिन असी जो उल्ट काम करने ना, कसूर पता है भी मां दा है, तो फिर ओनू जाके फड़ के कुटन लग पिया बीवी, मेरी मां के तू बोली किवें। अगली बारी उन्हें डबल बोलना। जे तू उन्हें समझांदा ना, मां जी नूं अलहदा कह देंदा, मां जी तुसी वड्डे हो पर ए मामला तो नहीं ना अच्छा, वो भी तो किसी दी बेटी है ना, वो भी तो किसी जम्मी है ना, तो मां जी ज्यादती तो नहीं ना होनी चाहिए। मैं तुहाडा पुत्तर हाँ, मैनू थप्पड़ मार लो, मैनू धक्का मार लो, मैं मिन्नत करना तुहाडी, वो भी समझ जाए, ओनू जाके कह कर्मा वालिए अगर मामला इंसान है, तेरी मां को कोई कमी कुताही होगी तो दरगुजर, तेरी मां को हो जाती, तू नहीं सी माफ करना। ते मेरी अम्मी है, चल कोई गल नहीं, वड्डी है, ते तू वो मादरत भी करन नूं तैयार हो जाए। असी कम उल्टा आप कर लेने, कसूर किसे दा, गुस्सा किसे ते फिर अगले ने तो कहना ही है भी मेरे ते जुल्म है, मेरे ते ज्यादती। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हक वालियां दी, हक परस्तां दी मदद करया करदे सन। असी दुनिया दे मफाद परस्त लोग हां। चौधरी आया, उन्हें एक बंदे नूं थप्पड़ मारे, मारिया कुटिया, ठुड्डे मारे, ते ओह आंदा चौधरी जी मेरे नाल जुल्म कीता, जे मैं थाने जावांगा, अदालत जा। ओए जा, तू तेरी मननी किन्ने, तेरे नाल टुरना किन्ने। वो बेचारा गया थाने, उन्हें क्या लियाओ पंचायत भवाने आ, बंदे लैके आ, कोई गवाह नाल दे सारियां नूं कहंदा है, आओ यार मेरे नाल गवाह। ना भाई असी नहीं जाना, वो चौधरी असी नहीं जाना। ओ यार तुहाडे सामने मेरे ते जुल्म है। नहीं नहीं भाई असी नहीं जाना। उत्थे वो बेचारा कल्ला गया ते सारे चौधरी दे नाल खड़े। वो कहने लगा, ओ तुसी इहदे नाल आ गए हो, तुहानू पता है इहने मेरे ते जुल्म कीता, ज्यादती कीती, तुसी ये दस। ओ भाई असी इहदे नाल कल नूं कोई मसला बन गया, तू कोई काम आना, चौधरी छड़ा लेगा, मैं वेखांगा जदों अल्लाह दी अदालत ते तुहानू चौधरी छड़ाएगा। ओए हक वालियां दी मदद करनी है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हक परस्तां दी मदद करया करदे सन। एक जवान है नबी पाक दे कोल, कहन लगा, अल्लाह दे नबी परदेसियां मुसाफिरां ते अबू जाल मेरे कोल ऊंट खरीदया ते पैसे नहीं देंदा, मैं जुल्म करदा, मैं जदों आना मैनू कोई ना कोई कहानी सुनांदा, गेड़ा देंदा, ते हुण तां वेर गया। तुसी मैनू पता लग्या भी मक्के अंदर तुसी एक अजीम हस्ती हो जेड़े मेरे पैसे लैके दे सकते। मेरे नबी दा दुश्मन सी अबू जाल, बदतमीजी करदा सी मेरे नाल, चौधरी सी मक्के दा, पर मेरे नबी हक वाले दे नाल टुर पे। फरमाया चल मैं तेनू लैके देना। ते जदों बंदा हक वाले दे नाल टुर पे ना, मदद अल्लाह करदा है। अबू जाल मनने चाहती भी अबू जाल मेरे नबी की गल मनेगा, ते मेरे नबी जाके अद्धी जबान नाल क्या पैसे नहीं देंदा इंदे, आंदा मैं हुणे लैके आया, हुणे। जिन्ना भेजिया सी ना नबी पाक वाल, जिन्ना जवाना ने, उन्हां दा ज़हन सी अबू जाल लगे बदतमीज है, अल्लाह दे नबी नू बुरा भला बोलदा। आज तमाशा वेखो, उन्हें जान बुझ के भेजा सी इस बंदे नू भी जा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नू जाके कह ये अबू जाल को पैसे ले। अबू जाल इन्हां दी बड़ी मनदा, उन्हें आख्या सी वेखना तमाशा, ये जाके कहेगा नबी पाक खैर खा इंसान ने टुरनगे ते अबू जाल अगू बदतमीजी करेगा, वो मंदा बोलेगा, गालियां देगा, ते तमाशा वेखांगे। ते जिहड़ा हक वास्ते टुर पे अल्लाह उन्हें जाया नहीं करदा। मेरे नबी गए, अद्धी जबान नाल कहा देंदा नहीं इहदे पैसे, आंदा जी मैं हुणे लैके आया, हुणे गया ते ले आया। फिर ले आया, उन्हें क्या लै बड़ा तू चौधरी, असी तो ड्रामा वेखना सी, तेरे च हिम्मत ही नहीं पई, तू गल ही कोई ना कर। उन्हें कहा भाई मैं की करदा, मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मोढ़ियां ते दो शेर इंज मेरे वाल उभरदे सन कि जिवें मैनू हुणे खा जाण, मैं ते डर गया।
جیڑا بندہ اللہ دے دین واسطے حق دے واسطے نکل پیندا ہے، حق والیاں دی مدد کردا نکل پیندا، اللہ انہوں کدی ضائع کردا نہیں کردا۔ لہذا اپناؤ میرے پیغمبر دی سیرت، اپناؤ میرے نبی دا طریقہ، اللہ اکبر، دنیا آخرت تہاڈی بہتر بن جائے گی۔ چلو پھر گل مکائیے نہ لفظاں تے۔ صورت جہانوں سونی سیرت قرآن لوگو، صورت جہانوں سونی سیرت قرآن لوگو، فلکوں فرشتے اترن بن کے دربان لوگو، آمنہ دا بیٹا علی موڈے تے کملی کالی، آمنہ دا بیٹا علی موڈے تے کملی کالی، آمنہ دا بیٹا علی موڈے تے کملی کالی، ختم نبوت والی رب تو ہے شان پالی، ختم نبوت والی رب تو ہے شان پالی، صورت جہانوں سونی سیرت قرآن لوگو، فلکوں فرشتے اترن بن کے دربان لوگو، جابر دی ہانڈی وچوں لشکر رجاون والا، جابر دی ہانڈی وچوں لشکر رجاون والا، حشر دیاڑے سونا امت بخشاون والا، حشر دیاڑے سونا امت بخشاون والا، حوضے کوثر تے دیسی بھر بھر کے جام لوگو، صورت جہانوں سونی سیرت قرآن لوگو، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ میرے نبی دا طریقہ، آپ دی سنت، آپ دا اسوہ بہترین کامیابی دی اور خوشگوار زندگی دی ضمانت ہے۔ آپ دیاں صفتاں، آپ دا طریقہ اپنا لو، دنیا چ بھی کامیاب، آخرت اندر بھی کامیاب۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ بیماراں واسطے فوت شدگان بالخصوص بھائی عتیق الرحمان صاحب دے والد محترم اور بھائی نفیس الرحمان دے بھائی پچھلے دن اندر وفات پا گئے، جتنے فوت شدگان جتنے بیمار نے سارے واسطے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی، ربنا وتقبل دعا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ یا الہ العالمین، جتنے مسلمان پریشان حال نے سارے دیاں پریشانیاں دور فرما۔ اللہ جتنے مسلمان کشمیر اندر فلسطین اندر مظلوم نے سارے مظلوم مسلمانہ دی غیبی مدد فرما۔ اللہ جتنے ساڑے آبا و اجداد چھوٹے بڑے عورتاں مرد فوت ہو گئے، اللہ سارے اہل ایمان دیاں قبرانو جنت دا بغیچہ بڑھ۔ اللہ بھائی عتیق الرحمان دے والد محترم، بھائی نفیس الرحمان دے بڑے بھائی، جتنے اس مسجد دے نمازی اس پنڈ دے رہن والے مسلمان عورتاں مرد فوت ہو گئے، سارے اہل ایمان دیاں قبرانو جنت دا بغیچہ بڑھ۔ یا اللہ جتنے مسلمان بیمار نے اسپتالہ اندر گھراں اندر میری مجلس اندر عورتاں مرد بچے بوڑھے، اللہ اپنی رحمت نال سارے انو شفائے کاملہ عاجلہ عطا فرما۔
اللہ جتنے مسلمان بے اولاد نے نیک نرینہ صالح اولاد عطا فرما اللہ بھائی نفیس و رحمان دی شادی دے موقع تے پروگرام ہے اللہ جڑے خاندان ملن لگے نے اللہ ان اندر اتفاق و اتحاد پیدا فرما اللہ اس نوجوان جوڑے نو خیر و برکات دے نال نواز دے شیطان دے شر کو محفوظ فرما نفرت حسد بغض تعصب جیسی بیماری تو دور فرما اللہ دل اندر محبت اور عقیدت پیدا فرما دے اللہ اپنی رحمت اور نیک اولاد دے نال مالا مال فرما اللہ جنہاں نے اولاد دیتی انہاں دی اولاد تابعدار بنا دے اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما یا اللہ سانو اپنے والدین دا ادب احترام کرن دی توفیق عطا کر اللہ جنہاں دے ماپے زندہ نے خدمت دی توفیق عطا فرما جنہاں دے امی ابو فوت ہو گئے مولا انہاں دے والدین دی مغفرت فرما دے رب ارحمہما کما ربیانی صغیرا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین